لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. دوستو، بزرگو، معاذ مخلص موعد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ رب العزت مسلمانوں کو دو ہی چیزوں دا حکم دیتا ہے. کیا ایمان آلیو کہ جدوں بھی مصائب مصیبتاں تکلیفاں آئی وجن تا دو چیزاں دا لازوم تواڈے ہوتے ہے بیا، یعنی دو چیزاں ایسی ہیں نا جنہاں کو چھوڑن دی گنجائش کوئی نہیں. ایک تو سا یہ کرنا ہے پریشانی تے غم آئی ونجے تا تسا استعینوا بالصبر، صبر کو لو کام گھیرنا ہے، امداد طلب کرنی ہے تا صبر دے ذریعے کرنی ہے. تسا ایک کام تسا کرنا ہے. اور دوجے نمبر دے ہوتے حکم تو کو کہ والصلاۃ، نماز کو نہیں چھوڑنا. اگر یہ دو کم تسا لازم پکڑے تو ان اللہ مع الصابرین، بے شک میں اللہ تھوڑا ساتھ نہ چھوڑے سا. آج وجہ یہ ہے، پریشانی تے غم یہ ہے کہ ساڈے کولو خوشی آوے تا سا برداشت نہیں کر سکتے، ساڈے کولو سنبھلیندی نہیں. دو غمی آوے تا اساں اپنی حد انسانیت تو کراس کروانے ہیں، ساڈے کولو وہ غم سنبھالا نہیں ویدا رہندا. حالانکہ اے دو چیزاں، دو کام، اے دو اصول، اے دو گلاں ایسیا ہے نا کہ انسان دی زندگی دے اندر ہر پہلو دے ہوتے کام دے والیاں چیزاں ہے نا. کہ خطاب بھی اللہ رب العزت ایمانداراں کو کیتا ہے، ایمان اللہ کو خطاب کیتا ہے، مسلمانوں کو خطاب کیتا ہے، مومنوں کو خطاب کیتا ہے.
آ ایماندارو، ایمان دے دعوے آلو، ایمان دے دعوے کرن آلیو، کلمے پڑھن آلیو، میرے محمد رسول اللہ دے امتی صداون آلیو، تو اگر نجات چاندے ہو، بخشش چاندے ہو، اگر تو کو بہشتی ضرورت ہے تو وقت بھاج جاؤ، تو سوئے کرنا ہے جنہی کوئی تکلیفت مصیبت آوے تو استعینو بے صبر وقت تو سوئے امداد طلب کرنے صبر دے ذریعے وہاں ویلے نہیں کرنا ہے، کیونکہ دور جہلیت دے اندر فوتگی ہو وجہ آنا تو لوگ رومن والے باقاعدہ عورتاں سرویں دے آئے، جی آج شادی ہوئے نا تے کوئی شادی دے ہوتے کنجر پوڑ ہوئے تو لوگ کیا کرے دا ہے ہی جڑے سروا کے تے عورتاں سروا کے تے نچواونا تے ڈانس پرواونا تے فخر سمجھیں دے اندو بھئی اے ناز ہے ساڑی شادی ہے، دو کوئی شریعت دے مطابق کرے تو لوگ کے سمجھتا ہے شادی ہے یا مطام ہے۔ دور جہلیت دے اندر اے لوگاں دے اندر اے رسم ہے کہ جدہ کوئی انہاں دا فوت ہو جاوے تا اسپیشل ہو سدیں دے ہوندے ہیں رومانہ لیا عورتاں گونجے آ کے نویا کریں دیا ہو دیا ہے، پیٹ دیا ہو دیا ہے، پیٹ کے اپنے عزت دے وال جرے ہوندے ہیں وہ بھی کھوا دے دیا ہے، تے وہ تعریفہ کر دیا ہے کہ ساڑا بندہ اے جہا تے ساڑا بندہ اے جہا تے ساڑا بندہ اے جہا، پوری محفل سجے دے ہوندے ہیں۔ ایک کام وہ کر دیں، اللہ فرمایا خبردار تو مصیبت آ جاوے تو مسلمانوں تو سا دور جہلیت علی حرکت نہیں کرنی، تو سا صبر کو کام گرنا۔ تے اے بھی سڑی وجہ دور جہلیت دے اندر جرے مشرکین مکہ ہے نا وہ اپنے مردان دے جنازے بھی پڑھ دے ہیں، وہ اپنے جنازے بھی پڑھ دے ہو دے ہیں مردان دے، لیکن جنازے کیے جو پڑھ دے ہیں اے جنین پڑھ دے جی میں ایسا مسلمان پڑھ دے ہیں۔ انہاں دے جنازے دا طرز طریقہ یہ ہوتا کہ میت کو سامنے رکھنا تے وقت ہٹ کے میت جیرے اس زندگی دے اندر افعال کیتے ہوتے ہیں سارے گن کے سڑے دے ہوتے ہیں کہ اس بندے اے پلوانی دی زندگی گزاری تے اتنے کوئی شکست دیتی رہی تے اتنے ڈکیٹیاں ماریاں تے اے بڑا جوان آتے ذلے دا اے آتے اے آ جیرے اور راج کے حرکات تے کرتوت ان دے بیان کر چکے ہوئے نا بس بے ہوڑ جنازہ ہو گئے۔ اس گالو اللہ رب العزت مڑوایا ہے منہ لوگاں دا کہ اگر جتنیاں بھی مصیبتاں آونجن پریشانیاں آونجن غم آونجن دکھ آونجن تا خیال رکھائے صبر دا گھوٹ بھار کے روائے، اپنے آپ کو چل کے رکھائے، اپنے آپ کو دیر انسانیت دے اندر پابند رکھائے، مت انج نہ ہوئے تو پرانی دور جہلیت علی حرکتاں شروع ہو وجن کہ جدا ایمان کھیتنا ہو تو ہون توڑے روح بھی بدل گئے، توڑے انداز بھی بدل گئے، توڑے خطاب بھی بدل گئے، توڑے افعال بھی بدل گئے، توڑے اعمال بھی بدل گئے، توڑے روح بھی بدل گئے، توڑے چہرے بھی بدل گئے، توڑی انسانیت ذرا ہون اجاگر ہوئیے، ورنہ ہون تک تسا شکلن انسانہ لہاوے توڑے چہرے انسان آلے ہیں، لیکن جرے کرتوت تے افعال تے کم توڑے ہیں اتنے گندے درندہ دے بھی نہ ہیں جتنے بڑے درندے ہیں۔ اس گالو خیال رکھنا ہے او ایماندارو، جدہ بھی مصیبت آوے پہلا کام تسا ایو کرنا ہے کہ صبر دا دامن آج ویکھو اسا کہہ رہا صبر دا دامن اسا ویکھنا بے کو اپنے اندر جھانکنا چاہیے ہے، تو آپ کو اپنے اندر جھانکنا چاہیے ہے۔ تھوڑی کی تکلیف مصیبت آ وجہ تا سب دے ہوندے دار دار ٹھوکر کھا دے، یا تا گلے دے ودے ہو سو مولوی صاحب تو مولوی صاحب کل وجہ متا کوئی تویز حال لے کے لادا ہوئے، تے یا بات پھر دے ودے ہو سو درباران دے ہوتے مزاران دے ہوتے حرکتاں ودے کرے دے ہو سو، چکاٹاں دے ہوتے لیٹڑیاں مرے دے ودے ہو سو، چکاٹا تے ہاتھ مار مار کے تے منہ تے چہرے تے اکھی تے ودے لے دے ہو سو، پیر دی جتی دے ہوتے ہاتھ مار کے تے ودے چم دے ہو سو، حالانکہ ایماندار بھی سدیندا ہے، مسلمان بھی سدیندا ہے، کلمہ بھی پڑھدا ہے، ایمان دے دعوے بھی کریندا ہے، اے ایمان اللہ کو خطاب اللہ کر کے آکھے خبردار مت دور جہلیت
والیاں گندگیاں تو سر ظاہر کر کھڑا ہے وہ چھوڑ دیوا ہے. او ایماندارو جتنی بھی مصیبتاں اپنے صبر کو دامن گھن گنائے. کیوں؟ جتھے ایمان آ جاوے اتھے دنیا دا ہر شخص ڈیل مارنا شروع کر دیتا ہے. تواڈے ایمان تے مولوی بھی حملہ کرے سن, پیر بھی حملہ کرے سی, شیطان بھی حملہ کرے سی, بڑے بڑے چودھری تے نواب بھی حملہ کرے سن, خاندان بھی حملہ کرے سن, اپنے بھی بیگانے بھی سجن بھی دشمن بھی تواڈے پیر تلکاون تے کھچن دی کوشش کرے سن. اس گلوں دو مقام ہوندے جدا انسان تھڑکدا ہے, یا خوشی دے موقع تے تھڑک ویندا ہے یا غمی دے موقع تے تھڑک ویندا ہے. اس گلوں خیال رکھا ہے اپنے پیراں کو چیک مار کے رکھا ہے. مرد پتر کو ہیج وجنے تا صبر دا دامن نہ پہ چھوڑائے, پیو فوت ہو وجنے تا صبر دا دامن نہ چھوڑائے, ماما چھوڑ دے ونی تا صبر دا دامن نہ چھوڑائے. مامے چاچے تائے نانے ڈر کے مولوی پیر ملائکہ نواب حضرت جناب ساری دنیا چھوڑ دے وے, لیکن تو سا دو کما کو نہیں چھوڑنا, ایک صبر نہیں چھوڑنا, دوسری نماز نہیں چھوڑنا. چھوڑ یار ایک صبر نہیں چھوڑنا تے دوسری نماز. تھوڑا سا کو معائنہ اپنا کرنا چاہیے تو ایسا صبر کتنا کریں دے تے نماز کتنی پڑھ دے. ودے انہیں شکایت کریں یار کیا کریے نماز تا پڑھ کھڑ دے لیکن وہ بھی پوری ساڑی نہیں پہ پوندی, ایسا کیا کریے؟ ہاں بھی تو پوری نماز پڑھتا ہے نہیں یار, اور تو پوری نہیں کوتاہی ہو جائے لیکن فجر تے عشاء دی ضرور پڑھتا. حالانکہ صرف فجر تے عشاء تے نہیں, مسلمانہ تے نمازہ ہے نا 5, لیکن یہ فجر عشاء کیوں پڑھتا ہے؟ اس گلو پڑھتا ہے تو یہ سوڑی بات ہے. فجر تے نماز پڑھو تو روزی جی برکت ہوتی ہے. یہ سوڑی بات ہے تو رات تے نماز پڑھ کے لو تو ساری رات عبادت سجیدی ہوتی ہے. اس گلوں برکتاں کوئی شک نہیں, نیکی دے ہر کام میں جو برکت ہی برکت ہے, لیکن یہ نماز ہے یہ صرف برکت نہیں, یہ تو ایک برکتان دا خزانہ ہے. یہ تو ایک برکتان دا جو ساڑی زبان جو بنڈا ہے برکتان دا. جیرا بندہ نماز چا پڑھے اپنے نماز دے ہوتے دوام اختیار چا کرے تو خدا دی قسم ہے تو اگر اسے لپ بھی گھر دانا چوسی تو کدی دل ہوں دا بے قراری نہ ہو. اس گلوں نے دو چیزوں کو نہیں چھوڑنا, سارا جہان چھوڑ دیوا ہے لیکن ایک صبر دا پہلو نہیں چھوڑنا. یہ ایمان آیا نا اللہ و تو سوالے آکے او ایماندار ہو میرا پیغمبر انہا کو آپ دس دے انہا کو کہ میں انہا دا امتحان کرے سا, میں انہا کو چھجڑے سا, میں ویک سان تو ایمان دے دعوے دار کتنے ہیر پائے, میں انہا دے نکھوڑے پیدا کرے دے سا, میں انہا کو پیوتے پوتران کو نکھڑے سا, میں انہا کو بھیرا دا ایک بہتا دشمنی میں بڑھوے سا, میں انہا کو سجن میں انہا کو ہٹا کے سا, میں لونیاں سکھ دیا دی اولاد دے کے بھی لائے لے سا, ہس دے کھل دے اور سندے ہتھا جو میں چاہ گھن سا, انہا دے میں پوتر بھی انہا دے پوتران دے انہا دے آکھیا دے سامنے انہا دے گردنہ دے ہوتے میں چھوڑیاں پھر ویسا, میں انہا کو نیزے بھی ٹپ ویسا انہا دے اولادہ دے وچو, میں انہا دے بارے بارے کر ویسا, لیکن گل ہکا ہے سارے کام کیوں کرے سر, میں انہا دے ایمان کو چھجڑے سا کہ صرف وہ تو مجنو یار ودے ودے ہر چوری علی عشق رسول کر دیں یا واقعی ٹھیکو میرے محمد عاشق ایریا نہیں, میرا محمد رسول اللہ اعلان تو کرے دا, تو انہا کو دعوت دے دا تے نکھیڑے میں نے سیسا تو سنچا کہہ رہا ہے تے دو نمرہ کہہ رہا ہے تے واقعی اللہ جیرے پرونی لائے ہے مت پتہ لگ گئے تو سنچا صحابی کون آتے منافق کون آ, مت پتہ لگ گئے کہ اصل محمد رسول اللہ دا عاشق کون آتے صرف نا دے ہوتے بیٹ مرن آلا کون آ, جیرے اللہ چھانے لائل مت پتر دا میدان بھی لائس, اوہ دا میدان بھی لائس, احزاب بھی لائس, حنین بھی لائنس, واللہ کے چھانے لا دیترس, جیرے دیٹھے تو ہونا اتھے مخلوق کا بھی ہے جیتے ہزاران دا لشکر مسلمانہ دا ہاتھ اگو 15,000 دے لشکر اور بھی ہے رپائے, اتھے چھانے جیتے دل چے ایمان کھڑا ہاں انہوں اتھائی ڈٹ کے آکھے تو رسول اللہ دے رسول ساڑھے نال سچے وعدے کیتے ہیں کہ میں توڑے ہوتے اتنی فوجہ میں گھر بھجے سا, میں
میں توڑے امتحان کرے سا آجو وقت آگئے واقعی امتحان ساڑے دا لیکن مردے مر بھی سا اللہ دے اسا توحید کو نہیں چھوڑ سکتے نہ خدا دی توحید چھوڑ سکتے ہیں نہ محمد دا دامن چھوڑ سکتے ہیں تے جیرے اندر دے پلید ہے صرف تو عشق محمد دا دعوت کرے دے ہے عشق رسول دا دعوت کر دے ہے وہ لیا کھا لگے تو یار ہون سارے مروے سو چھوڑو اسلام کو تے پرانے مذہب تے چل جو منافق جیرے ودے ہیں ہون چھوڑ دو اسلام کو بس اللہ اتھائی نہیں کھیڑا کار دیتا کہ آہا اجت نہیں کھیڑے میں اور مزید کرے سکتے اس گلو مسلمان تے مصیبت آوے تا مسلمان واسطے آزمائش بڑھوے دیئے تے مسلمان تے تکلیف آوے تا مسلمان دے گناہوں دا کفارہ بڑھوے دیئے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دے کہ ایک چیز مسلمان ٹھوٹے دے ایک جیبے چے ہاتھ پر رہتا ہی بیکار ہے وہ جیبے چو نہیں لبدی وہ ہٹ کے بعد دوجی جیبے ہاتھ پر رہتا ہے وہ تھو ملوے دی ہے تو ایک جری کو تھوڑی تکلیف پہنچی ہے نا اللہ اس تکلیف دی وجہ تو بھی ان دے گناہ ڈھا چھوڑے فرمایا کہ میرا پیغمبر دس دینا کو وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَلَنَبْلُوَنَّكُمْ علماء جان دیں تو اللہ سیغا کیو جیوں بولا ہے تقیدانال جب تک مہینہ دے امتحان نہ کرے سانس جنت دی ہوا لگن دے سا مہینہ لیکن امتحان کیوں جے کرے سا دنیا دے سکولہ تے کال جد امتحان ہوئے تا اگلے استاد آگ دے دے ودل ایک کتابی سائز دی اتنے مضمون و سرنی ساری جو امتحان آسیا اے ہی مائت اے انگلش بھی جیرا جیرا مضمون بھی ہوئے جتنا بھی استاد پڑھائی ودا ہوئے سارے استاد ٹک مار کر دینے ہو دینا او پترو تیاری کرائے شمئی امتحان آگیا ہے بیا تیاری کرائے سالانہ آگیا ہے اللہ رب العزت فرمائے اتھے سوال تا نہیں دسے میں دران دے لیکن ایسا دس دے پائیوں اپنے صحابہ کو دس دے سوال اے حسنی سوال اسنی پہلا سوال جرا ساڑا امتحان دا اسی او ایوڑا من الخوف ایمان تک دیان دے ہو لیکن دیکھ خوف وڈتے سٹے سو دل جدارا سی ایمان تک نئے بادشاہ مار کتے سی ایویں اسا امتحان کرے سو جیوے اصحاب کافر دا امتحان کی تا سے ایویں امتحان کرے سو انہ تیرے منن لدوے امتحان ہو سی سامنے جس دے بھی کھڑا کہ اتنی وستی دے وچو میں کلا ہو کہ کلمہ پیا پڑھ دا میرا جھگا سارا میرے گھر دے سارے فردو پیووی بھراوی مامی وی چاچے وی ملویر وی تائے وی ڈاڈے وی ننکے وی نانیاں وی پھوپیاں وی ماسیاں وی بھیڑیاں وی سارے میرے دشمنوں ویسے میں کو رس دی پئیے تو سوتا پیاؤں آتا میری گردن تے نو ڈیمر تو بھی نہ ٹلنا کوئی رہی میں کو رس دی پئیے تو میں ایمان کھینا یا تسار دیوانی جی میں کوئی نہ ٹلنا کوئی رہی میں کو رس دی پئیے تو میں ایمان کھینا وہاں تینہ میں کو مارن تو بھی ٹلنا کوئی نہیں اس گلو میرا محمد رسول اللہ دس دینا کو والا نبلون نکم بشیء من الخوف میں نہ دے امتحان کرنا ہے انہ دے میں ڈر انہ دے سٹے سان دے کان دیکھ سان دو انہ دا ڈر انہ دے دل جمع اللہ دا ڈر یا مولویاں دا ڈر پیا انہ دے دل جمع اللہ دا ڈر یا پیران دا ڈر پیا انہ دے دل جمع اللہ دا ڈر یا سرداراں دا ڈر پیا انہ دے دل جمع اللہ دا ڈر یا پیو ماں دا ڈر پیا انہ دے دل جمع اللہ
دا ڈر ہے یا ماسیاں تے نانیاں تے مامیاں تے پھوپھیاں دا ڈر ہے پیا پہلا امتحان میں ایو جیاں کرے سا میرا محمد رسول اللہ رب العزت کی تویو جیا جدہ صحابی ایمان کو گر کے آیا ہے پیا تو سکے پیو بھی تا ہے جرے تھپڑ مارانا لے آئے پائے سکے رشتہ دار بھی تا ہے جرے گسیٹانا لے آئے پائے سکے رشتہ دار بھی تا ہے جرے اٹھا دے پیچھے بان کے دے مخالف جانے بجا کے انہوں نے تو لتاوی ٹکڑے ٹکڑے چیرے چیر کر چھوڑائی نے پیا اس گلو مہینہ دا صبر امتحان گرنا ہے پہلا امتحان ہی نہ دا جرا سوالی پہ پروسی پہلا سوال خوف دا پہلا سوال کس دا ہو سکتے کوئی آج بھی خوف دا مارا سوال ڈٹھا پیا ہوتا کہ ہائے بھائی تھے لگا گیا قرآن دے دار سے پتہ نہیں خدا جاڑ دے میرا کہ ہو سی ایسا گالو ایک دل لچ ڈر رکھ تکے دا رکھڑ کس دا ڈر رکھڑے اور کسی دا ڈر آوڑ اے اپنی لکھ لاؤ جتھے موت لکھی اللہ دی قسم ہوتے موت ضرور آس تے اللہ دے رسول محمد رسول اللہ فرمائے بندہ دور ہوئے دا مثال دے طور تے ایک بندہ راندہ پی دبئی موت ہو دی تھے بڑے نارو والے ٹیبے تے لکھی پہ یہ کوئی نہ کوئی سبب بنا کے اللہ کوئی تھائی گھیر کے آس اللہ دے رسول فرمائے اللہ ہوں دا سبب بنا دے دے جتھے ہوں دی موت لکھی ہوں دے اتھوں چلا کے ضرور لائے کیا ہے اس گالوں میں امتحان کرے سائنہ دے تے دوجا سوال کے راوڑائے پیا والجو مہینہ دے ہوتے بک ساتھ گتیس مہینہ دے ہوتے بکھن سٹیس انہاں دیکھے کرس کھاون دی کوئی چیز نہ ہو سی بکھے کھڑے ہو سر دیکھا ویک ساتھ میں دو منع کی تے دو حرام دے نیڑے نہیں وجڑا میں دو منع کی تے چوری نہیں کرڑی میں دو منع کی تے ڈکیٹی نہیں کرڑی میں دو منع کی تے ہمسایاں دے حقوق نہیں مارنے میں دو منع کی تے تھی بھیڑ دی جداد غصب نہیں کرنے میں دو منع کی تے پیا خبردار بکھے بھی ہوا ہے تب غیر کہیں دی چیز پوچھے نہ پہ کھوائے ٹھیک ہے اللہ رب العزت جدہ جان دے ونجن دا خطرہ ہوئے تا حرام کھاون دی بھی اجازت ضرور دیتی ہے لیکن والجو مہینہ دا بکھ دا امتحان کرے سائنہ دے ہوتے تے بکھ دا امتحان کرے سا ہفتے ہفتے دے کھاون دی بھی کچھ نہ مل سی تے جدہ ایو جائے امتحان ہو سی وقت پتہ لگ سی تو اسلام سے مضبوط راہ دے بھی گریا کوئی را انہوں کو پتہ ہے تو اسا ایو جائے مال گلو لا الہ الا اللہ کو سولانے مال گلو تو سا کو ساری چیزاں چھوڑ لیا پائے ویسر سا کو چاول بھی چھوڑ لے پائے ویسر تیجے بھی چھوڑ لے پائے ویسر چلیسوے بھی چھوڑ لے پائے ویسر یارویہ بھی چھوڑ لیا پائے ویسر بارویہ بھی چھوڑ لیا پائے ویسر بارہ ربیع الاول دیا دے گا بھی چھوڑ لیا پائے ویسر رہا محرم دیا دے گا بھی چھوڑ لیا پائے ویسر سبیلہ بھی چھوڑ لیا پائے ویسر بکرے بھی چھوڑ لیا پائے ویسر کٹھیاں بھی چھوڑ لیا پائے ویسر ہر چیز دا ساڑے ہوتے جدہ بھوک کرے ایسا تے ایو امتحان صرف صحابہ تک نہیں قیامت تک آوڑا لے مومنہ تک بھی امتحان آدھار آئے ویسے اے پہلا سوال دوجہ سوال انہ دے ہوتے بھوک دا بنائے پیا ان میں ویداد بھوکے رہے کہ میں کو صدے دے یا غیرہ دے دروازہ تے بھاج بھاج کے ویدیر پہ آج ویک تیرے ساڑے ہوتے بھوکا بلے مہینے دے دانے بنڈج کھڑے ہوئے تے تامی مگ دے ودے ہونے حالانکہ شریعت دے اندر اگر شام دا بھی کھانا موجود ہوئے تا صبح دا بھی کسی کو منگل دی بھی اجازت کوئی ساڑھے جیسے حالت بڑی کھڑی تھا ایسا کتا پہنچ چکے سادے تا ہوا گالے اللہ دے رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے قرب قیامت نزدیکی ہو جائے لوگ حاصل جنہیں بڑے سوڑے سوڑے قرآن ہی پڑھ سے بڑے عجائب سنانا لے سبحان اللہ کر سے نہ سنانا لے دیتے تو ہندلی تو تلے قرآن اتر سی دے نہ پڑھانا لے دیتے اتر سی آج ویکھو ایسا پڑھانا لے بھی کیا کر دے پائے تھے تو سنانا لے کیا پائے گا ایمان بڑی چیز ہے بڑی دولت ہے ایمان اگر ایمان مل جاوے تو خدا دی قسم جہان سارا لوٹ جاوے بات بھی آباد بندہ اس گلو والجو موکھ دا بھی امتحان کرے سا
تے ساڑی حالت کے بڑی اسا تا اشر بھی کوئی نہیں دیونا مسئلہ سمجھائی وجہ ناراض نہیں ہونا تسا چلو جرا لازہ بہت اللہ کرے کوئی مسئلہ تا سمجھ آوے مسلمان دے ہوتے اشر ضروری ہے تے تسا تھالا لا دے ہوتے ڈاما ضروری کیونکہ اشر ویما ہوتے ہوتے جری زمین کو پانی نہری لگے یا ٹو ویل دا لگے اتھے ہوتے ویما تے تو آدھا ہوتے جرا علاقہ ہے اے بارش دی امیدہ نال ہوندہ ہے اے بارش تے سراب ہوندے اس گالو تو آگو اشور ڈاما دیونا پوسی ڈامی بوری دیونی پوسی تے جیرے نہری علاقے ہیں انہوں کو ویما دیونا پوسی آج کیا وجہ ہے 100 بوری تھی دیئے تے وقت بھی غریب دا ڈھیڑ نہیں بھریندہ آخر کوئی وجہ تو ہو سی کہ وجہ ہے آج لکھاں تے کروڑاں دے لوگ فصل اٹھے تے وقت بھی دل مطمئن نہیں ہو او دی وجہ ہی اللہ دے رسول محمد الرسول اللہ صلی اللہ علیہ اللہ دے رسول فرمایا اے پیا جیرے لوگ اشور دیونا بند کر دے سر وقت اس ٹائم زکاة دیونا بند کر دے سر اللہ دی طرف کلو ایو جیاں آفتہ مسلط ہو ویسر جیرے انہ دے پیو ڈاڑے بھی کدی نہ سنا کوئی نہیں ہونا ایو جیاں مصیبتاں سر ایو جیاں عذاب سر ایو جیاں خدا دی طرف کلو فتنے ڈھاما لگ ویسر جدہ انہ دے پیو ڈاڑے بھی کرے نہ انہ دا سنا کوئی نہیں ہونا دے بندے کے کرے سر اے سمجھے سندو این مال چھ زیادتی آنی ہے کدی زیادتی نہ سیدی پڑی مال تلے لگاوے آج یہ وجہ ایسا دے کے کریے وقت اتنے کارد خاد ہوئے پہ ہون وقت کے کریے اشور دے ہوتا بچ دی کے سے پیچھے اس گالو اشور ضروری اے لوگ کہہ دے باشو کڑک رکھو تو سال تک دی نہیں پورا آکے دے گھوڑ کھاوے دے ساری اٹھا کھائی کھڑی ہوگی اس کو پوچھ اللہ وہ بھلے مانے سن نیک بنیا اے دے سا خدا دا بھی حق دیتا ہے تجھے مشرکین مکہ ہائے نا وہ 2 حصے کڑ دے ہو دے فصل تھی وے نا انہاں دا اپنے فصل جو حصہ دکھڑے دے ایک حصہ دکھڑ کے اللہ دے نا دا رکھ دے ہیں تے ایک حصہ اپنے پیر دے نا دا رکھ دے تے اللہ دی ڈھیری آلی چو کوئی دانے ڈھائے پوے نانا پیر آلی ڈھیری دو تا چاہ کے اللہ دی ڈھیری تے والا نائن سکتا ہے اللہ ہے امیر ہے او غنی ہے ایشو دے فقیر ہے تے اگر پیر سونے آلی ڈھیری تو ڈھائے پوے نا چاند دانے میں ریڑ پوے چھولے دو چار چنے یا کڑک دے دانے یا کوئی اور چیز فصل ہویا تے ڈھائے پوے نا تے ڈھامے نے چاندہ تے لپ چاہ کے ساٹھ گتے دیں تو اوشو دے غریب ہے اکل ایڈا مارا کھڑا دو جنہ کو غریب آدھے ہیں بات بھی مشکل کشا ہونا پڑے گا ایڈا اکل ہونا دا گھٹ گیا اس گالو وہ آدھے بادشاہ تو اللہ سکو مان تو دیتا ہے اولاد دیتی ہے معلوم ہویا اللہ سڑے تے راضی ہے اللہ دا جواب دیتا ہے مال دا مل ونینا یا اولاد دا مل ونینا رضا دی دلیل نہیں اگر مال دے مل ونینا نال میں راضی ہو آتا کرون کو زمین کیوں دبا چھوڑائی اتنا مال کرون کو دیتا آدھو دیکھانا لے ناز کریں دے ہو دے ہیں جدہ ٹورے آتا تھارتیاں ہو دیا ہیں کرون دے نا لشکر ہو دے ہیں ان دے خادم ہو دے ہیں گنمین ہو دے ہیں سواریاں ہو دے ہیں غلام ہو دے ہیں تے لوگ دیکھ کے واہ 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 کرون صاحب واہ کرون صاحب واہ کرون صاحب ہائے اللہ ساکو بھی مال چدے میں آتا ساری بھی میں بلے بلے ہو بے ہاں لیکن جیرے ایماندار دے خدا دا خوف کرو مال نہ منگیا کرو اللہ کو ایمان منگیا کرو تو ایمان دی سلامتی راوے یہ مال تے تھے رہ ونجانا لی چیز ہے یہ تو زیان ہو ونجانا لی چیز ہے لیکن اگر ایمان نہ ملا تو سارا جہان برباد ہو جاسی لیکن جدا قارون کو اللہ زمین جو دھنسائے مال سمایت خرق کر دیتا ہے اوے کھڑے آدھے شکر مولا تو سب مال نہ بھی دیتا تو مال دیتا تھا جسانی حشر ہو تعالی رب العزت فرمائے وما میرا محمد الرسول اللہ انہوں کو دس دے آم مکے آلے ہو اگر تو کو پانچ پوتر مل گئے جوڑے جوڑے مل گئے تو گل یہ کوئی وڈی گل کوئی نہیں دمائی اللہ تو
کو سرداری دیتی ہے چاہتا ہی کوئی وڈی گل کوئی نہیں مال دا مل ونجنا یا اولاد دا مل ونجنا اے میں اللہ دی رضا کوئی نہیں تو میری قربت حاصل کرنا چاہتے ہو تو مال بھی ہٹا دیو اولاد بھی ہٹا دیو دو چیزاں میں تو کچھ سے نہ چاہ انہاں تے زور تسا دیتی ہو تے جتنا بھی زور دے سو میرے نال قربت حاصل ہو جوے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر ایک صحابی ریا صحابہ نبی کول راندے ہوندے نبی پاک کو صرف راندے اس گل دے ہوندے ہیں دو راتی ویک سو دو محمد پاک عبادت کیویں کرے کیویں اٹھی کے وضو کرے دائے پیا کیویں تہجد پڑھ دائے کیویں عبادت کرے دائے اللہ دے رسول جنا اٹھے ہے تا صحاب قضائے حاجت واسطے ٹورن تا صحابی بھی لوٹ پھر کے پانی دا نال ٹور پائے پیچھے اللہ دے رسول کو ضرورت ہونی ہے اللہ دے رسول کو پانی دی تونے وقت جرے وضو کرن لگے وقت صحابی پانی پیش کیتا وقت اللہ دے رسول وضو کیتا اس موقع دے اللہ دے رسول صحابی کو ماں فرمایا سال منگ جیری چیز منگنا چاہنا ہے اج جیری تیری دل چاکے وہ چیز منگا اکھ لگا یا رسول اللہ میں کو ہور تا کوئی چیز ضرورت دی کوئی نہیں لیکن میرے دل دی چاہتے جویں اتھا میں توڑے قریب ہاں میں ہمیشہ توڑے نیڑے رائے ونیا اللہ دے رسول فرمایا اور منگو یارا جیری چیز منگنا چاہنا ہے آدھ یا رسول اللہ اور میں کو کوئی چیز ضرورت کوئی نہیں حالانکہ پتہ تھا ہاں تو مال بھی منگدا چاہ کہ محمد پاک دعا چکریں دے تا گھر بھی مال سماوے کوئی نہ جیری چیز منگنا چاہنا منگے آچاتے محمد پاک دے ہاتھ اٹھامنا دی دے رہی پئی اجیتا ہاتھ والے بھی نہ ہوئے نا تو تاں دو اللہ رب العزت پہلے دے ویا یہ میں صحابی آیا ہے کہ اکھل لگا رسول اللہ خطبہ پڑھے دے ہے یا رسول اللہ ساڑے مال بھی بھوک کولو مردے پائے نہ پائے ساڑے جانور بھی پیاس کولو مردے نہ پائے میرا پانی چا کروا اللہ کولو دعا چا کروا بارش جے ویا اللہ دے رسول جائے ہاتھ اٹھائے گئے نا صحابی آدھے اللہ دی قسم ہے کوئی بدل بھی کوئی نہیں اجا محمد رسول اللہ میں بلائے کوئی نہیں دو پھیلے پائے بارش شروع ہو گئی ہے پئی جنا سا جمعہ پڑھ کے نکلے آئے پائے ستھنا ٹونگ کے ایسا گیا ہے پانی دیا اتنیا چھلا چڑھ گیا ہے پایا پتہ بھی آئی تو محمد پاک آپ بھی آدھے سال جو کچھ منگنا ہی مانگ گیا لیکن نہ مال پیا منگدا ہے نہ اولاد پیا منگدا ہے نہ کوئی دعا پیا کرے دائے پیا کیوں تو پتہ تو محمد رسول اللہ جدا آپ آدھن کیوں نہ ہوئے تو ایو جئی چیز منگا جری ہمیشہ میرے نار رہ جاوے آدھے یا رسول اللہ اور تمہیں کو کسی چیز دی ضرورت کوئی نہیں لیکن میں منگدا ہے چاہزاں میں دنیا تے بھی راما تا توڑا سنگی راما تو میں آخرتی جو اٹھوں تو میں توڑے کٹھے ودا راما اللہ دے رسول فرمائے مانگ اور چیز منگڑی تا مانگ آدھے یا رسول اللہ اور کوئی چیز نہیں منگدا فرمایا چاہ سوڑ گنوت تو میرا ساتھ دیتا کر جی میں سجدہ تے زور دینا تو بھی سجدہ تے زور دیتا تیری ساڑی موافقت تاں ہو سکتی ہے تو سجدہ تے زور دیتا کر معلوم ہویا تو آج بھی کوئی موید شوق رکھتا ہے تا دیوے سجدہ تے زور نماز کو نہ چھوڑیا کر سجدہ تے زور دیتا کر اس گلو دنیا لیو مال دا مل وجنا یا اولاد دا مل وجنا ہے اللہ دی قربت دا ذریعہ کوئی نہیں ہاں اللہ دو چیزاں دے سیر انہا چیزاں تے زور تسا چا دیو آخرت بھی سبب سے نیتے آخرت دنیا بھی سبب ایسی او کیری چیز اللہ من آمن پہلی شرط ایمان گھنو تے دوج شرط وعامل صالحا عمل بھی کرو تے صالح کرو ذرا سمجھ آئے اللہ فرمائے عمل کرو عمل اگو سالے دی کیوں قائد لئیس سالے کیوں کس مطلق چاہ کیا عمل کریں دے رہے جاؤ مطلق چاہ کیا کہ کرو عمل کریں دے رہے جاؤ کیونکہ عملہ دیا بنیادہ میں دو چیزیں پائیاں دو رستین پائے جی میں بندہ نماز کھڑ کے آدھے اللہ اہدن الصراط المستقیم اللہ میں کو اس
رستے تے چلائی رکھ جڑا شارٹ بھی ہووے مختصر بھی ہووے سیدھا بھی ہووے توبہ تے کھڈنا بھی نہ ہووے جڑا ڈائریکٹ میں تیرے تک پہنچ جاواں اس رستے دے اوتے میں کو چلائی رکھ اللہ فرما دعا دے اللہ رستے تے دو گر پائے ایک رستہ من النبیین والصدیقین والشہداء والصالحین ایک رستہ تا نبیان لائے صدیقان لائے شہدان لائے صالحین لائے دوجہ رستہ ابو جہل لائے پیا عتبہ تے شیبہ لائے پیا یہودیاں تے نصرانیاں لائے پیا قبراں تے چٹانا لائے پیا قبراں تے مزاراں تے چھکنا لائے پیا دس کیرے رستے دی تے کو ضرورت ہے پہ منگدا تو کھڑے ہوئی جاٹا اوے زبان تے توتلیا اوے مردہ اوے عورتاں بوڑھیا جوانا چھوٹیا مریا آدھا تک کھڑے اللہ میں کو صراط مستقیم تے چلا دس کی ہو جیا رستہ دے وہاں اگوا دے انعمت علیہم اللہ انہاں دے رستے تے چلا جنہاں دے تائیں انعام کیتا ہے وہ انعام والے کون ہے نبیاں دا رستہ صدیقاں دا رستہ شہیداں دا رستہ صالحین دا رستہ این چاک رستہ محمد رسول اللہ علیہ رستہ ابو بکر تے عمر علیہ عثمان تے علی علیہ صالحین علیہ جنہیں مومنہ دے رستے آئر پائے اس گلو سدھے رستے دے ہوتے چلائی رکھ اللہ ساکو جنہیں رستے تے بندہ چلدا ہوئے جے تصدیق بندہ ہوئے داران دے رستے تے چلدا ہوئے تے شہید بندہ ہوئے داران دے رستے تے چلدا ہوئے تے صالحین بندہ ہوئے داران دے اللہ ہمیں کو اس رستے تے چلا جا اس گلو اگر لوگوں عمل تدوین پائے ایک صالح عمل ہے ایک صحیح عمل ہے اے نیچا سمجھ ایک عمل او مومن دا وجود جو نکلنا لائے اے موجود مومن دا درخت ہے پیا اے جدان دیکھ درخت ہوئے اگر کنوان دا درخت ہوئے تا کنو ہی لے سی ملٹیاں دا درخت ہوئے تا ملٹے ہی لے سی اما دا درخت ہوئے تا ہم بھی لگنے ہی نہ پائے اگر انہیں سمجھنا آوی تا کنک وہے سے تا کنکی چیسے اگر انہیں سمجھنا آوی تا جاؤ وہے سے تا کنی چڑھا نہ بن جاسی جاؤ ہی جیسے اے درخت جرا موید ہے اے او نیک درخت پھلدار اللہ اگر تو جرا بھی عمل کرے سی نیک پھل نکل داوے سی تے جو جا درختی بھی او بے دینا اللہ جرے خدا دے رستے تو ہٹے ودنا شرک تے کفر کرانا لے پائے اللہ رب العزت عزت کو چادر کو پار پار کر کے دیوانا لے گر پائے خدا نال امید توڑ کے غیر نال امید قائم کرنا لے پائے اس گل اللہ فرمائے خیال رکھے عمل او کام اسنی جرے سالے اسنی سالے عمل اوے اسنی جدا ثبوت اللہ دا قرآن دے وے سالے عمل اوے اسن جرے محمد دے وجود کو لسا دے رو سیرا سالے عمل اوے اسن جرے صحابہ اکرام کریں دے گئے اسن اے عمل سالے ہی نہیں پائے اگر انہ تو ہٹ کے کرے سے ایمان کھنہ ہے کہ عمل سالے نہ کی تو ایمان کھنہ ہے دبی فائدہ کوئی نعرہ تکبیر ایمان دیوار عملین پائے ایمان دیوار کے عملین دو اگر ایمان ہے تے عمل کوئی نہیں تا ایمان اللہ بوٹا خوش کوئے اے ایمان مثال دے طور تے جیوے منجیے چاول تو سان ریتلی زمین تے کیوں نہیں ویلیں دے انہی وجہ دس دے تو سا جان دے ہو نا جاٹ کیوں نہیں ویلیں دے کیونکہ اے ریتلی زمین پانی کو کھڑیں دی نہیں تے چاول کے آدھے میرے موٹی جو پانی تھا اگر وہاں تو ہر شے پلے پوسی دو پکیاں زمین آلے ہوئن تا او پلے نہیں پوندی او تا پلے بھار کے نیندن پیسہ دے اس گالو ایمان کے ثبوت ہے دو اگر کو عمل لے پانی نہ لگے تا اے سوک ویسے اے کو پانی لگ سی تا عمل سالے آلا لگ سی پکی زمین دا بھی بوٹا ہووے پانی بھی کھڑا راوے تے گاچے تو بیماری پائے ونجے تاں بھی بوٹے دا سر گھروے دی یا نہیں گھروے دی کوئی فائدہ
ایویں ایمان ہووے تے کرو کل خانیاں تے بدتاں تے تیجے تے چلیسویں یارویں تے تواڈے ایمان دا سر گھنوے سی اس گلو ایمان گھنایو تا عمل کیرے کرائے عمل بھی سالے کرائے اے عمل سالے کرے سو تو وقت تمہیں تو کو بدلا دے دو اگر عمل سالے نہ کیتے ہو تو یاد رکھا ہے اوے عمل ہٹ کے توڑے ہوتے بلا لوٹ کے آسن وبالے جان بن دے جاس اس گلو اعمال دی بنیاد بھی ایمان ہے بزرگ کو جگہ میں ایمان اعمال دی بنیاد کے ایمان ہے اگر ہے ایمان توت تا پڑے نمازاں روزے حج زکاتاں خیراتاں کرے بھی فائدہ اس ایمان کوئی نہیں باویں دا مربے بھی مسجد نامے چلاوے ککھ جتنا ثواب کوئی نہیں ایمان شرط اولے تے ایمان بڑسی کہندے نال اس نال ایمان ملسی ہو ایمان دی جگہ کوئی نہیں اور ایمان کتھوں نہیں لبدا خون تا بندیاں دے پیسے نال مل سکدا لیکن ایمان وک دے دکاناں تے نہیں مل سکدا اس گل میرا پیغمبر نہ کو آکھ دو تساں ناز کریں دے ہو اولاداں دے ہوتے تساں ناز کریں دے ہو مالاں دے ہوتے اے میری قربت دا ذریعہ کوئی نہیں نے قربت دا ذریعہ ایو ہی نے آمنا ایمان کھینا ہو تے وقت دو جے نمبر دے ہوتے عمل سالے چکرا اے دو کم تساں کریں دے ہو اگو میں آپ اکسا فولا لهم جزاء الضعف بما عملوا وهم في الغرفات آمنون گھبراوے نہیں دنیا تے ایمان تو گنا عمل تو کریندا رہ جا باقی گھر نہ ویکھے دو میرا تے ڈٹھا ہویا مکان ہے میرا تا چھپارے بننا بھرڑا ہویا دکھنی بھی بارش دی ٹھاوے تا اندروں ٹاپ کے آوے دیئے اتھے گھمراوان دی ضرورت کوئی نہیں اے عارضی مالے پیا اے دو چیزاں تے زور دے نام ہے ایمان تے عمل کریں دا تے میں آخرت تیرے واسطے بالا خانے بنائے ہوئے ان پر کوٹھیاں تیرے واسطے میں کھتیاں ہوئے ان پہیاں تیرے واسطے ایو جیاں کوٹھیاں تے مکان میں پاں چھوڑنا جیرے آج دی تک کہیں دی عقل سوچا بھی کوئی نہیں کہیں دی اکھ ویکھا بھی کوئی نہیں جی مکان سونے ہن پہ میں مکانہ کو سجا منا لے انسان بھی میں اتے ہورا بھی میں سوڑیا بنا کے رکھ دیتی آئین پہیا جی مکان سونے گن میں انہاں دے سرد بھی سونے میں سجا منا لے بھی سونے بیچ رامنا لے بھی سونے ناظر تے سادے کاغذات رامنا لے سونا ہی ہوندہ یہ دے دل جیمان ہوئے دنیا دے کاغذات سونا ہوندے یہ دے نین چنگے ہوئے دنیا چ سونا ہوندے جرا رنگ دا کتا چھٹا پورا بالا ہوئے دنیا چ سونا ہوندے جرا مال متالا ہوئے نہیں سادیا کاغذ چ سونا ہوندے جرا ایمان والا ہوئے رنگ دا کالا بھی کیوں نہ ہوئے زبان دا توتلا بھی کیوں نہ ہوئے غریب بڑے گھرانے دا بھی کیوں نہ ہوئے کنا کھولو ڈورا ڈبرا بھی کیوں نہ ہوئے ایمان ہوئے مو بندے دے اندر اللہ دی قسم ہے ای جائے بندے دی اللہ دے ہاں اتنی قدر ہے تو اتنی اور کسی مخلوق دی قدر کوئی اس گلوں مال دا میرا ویڑا اے کوئی کمال کوئی نہیں اس گلوں میرا پیغمبر نہ کو آگرے مالا دی پرواہ نہ پہ کرائے جانا دی پرواہ نہ پہ کرائے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کو جب کھامن دا زیادہ ملن لگ گیا صحابی جے گوا کے روٹی رکھ دیتی گئی بیٹھا بھی یہ روندہ بیٹھے زارو قطار روندہ بیٹھے پوچھنا لے پوچھے تو یارا کیوں بیٹھا رونا اکے روندہ تا بیٹھا اللہ دی قسم ہے جتنے سنگی ہیں انہاں کدی پیٹ بھر کے نہیں کھادا اج میں کو اللہ ایڈا رزق پیا دے دے پتہ نہیں خدا جان دے دو کہ تھئی میرے عملہ دا بدلائی تھئی دنیا دے دا پیا دے کھانا زیادہ ملے تے روندہ بیٹھے
تے اسا روندے اوے لے جڑا ڈھیڈی بھری وجے تے ود کا شبا چوا اے ساڈے تکبیر شان صحابہ مرکزی شاد و توحید و سنت نعرہ تکبیر اس گلو عملاں تے زور دیونا چاہیے مسلمانوں صحابیہ دے جداں سب بدر دے میدان جو پہ ویندے آسے ساڑھے کولو سواریاں اتنیا کوئی نین ہر اٹھ دے ہوتے ترائے بندے اللہ دے رسول مقرر کی ترائے تو سا اٹھ دے سواری کرنیے ایک تلے مہار نب کے ٹورسی دو تے چڑھ سر ود او جڑا کچھ سفر کرے سی تلے اللہ اتے چڑھوا سی اٹھتے اتلا تلے لائے کے سوات مہار پکڑ کے ٹورسی ٹھیک ہے یا رسول اللہ تے اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جرے حصے دے سواری آئیے کلی سواری آپ نے لئی دو میں دو رسولہ میں کلی سواری دے ویسا نہیں ابو لبابہ دے نال حضرت نیوی نالے پر جی میں باقی سنگیا کو ترائے سوال ترائے بندہ واسطے ایک سواری جیتی رہے اپنے واسطے بھی ترائے بندیاں واسطے ایک سواری رکھے رہے پہے جیرے دو آپ بھی سوار ہے نال حضرت علی بھی سوار ہے ابو لبابہ رضی اللہ عنہ بھی سوار ہے جیرے سوار ہو دے پہے جیرے دہاں باری بہتا آگے دیئے انہاں دہاں مشورہ کیتا صحابہ اکرام یار سا شکر اللہ دا سادے حصے جو محمد رسول اللہ آگیا ہے پیا تے شکری جے موقع وڈے قسمت نال نصیب ہو دین پائے اے جے کرے سو جڑا رسول اللہ دی باری دا باری آسی ہوں لے ایک دفعہ تو ٹور پہنچے ایک دفعہ میں ٹور پہنچا اللہ دے رسول کو تلے اسا ٹورن کوئی نہیں دیونا آکھا لگے ٹھیک ہے جڑا ٹورن لگے نا دعا صحابیاں باری بھوتا چھوڑیے یہ محمد رسول اللہ دی باری آئیے بھائی اللہ دے رسول فرمائے روکو چاہیے اٹھ میری بھی باری آ گئی آکھا لگے چیخ نکل گیا آکھا لگے یا رسول اللہ ساری موجودگی تو سبھی ٹور دے بدے ہو یا رسول اللہ تو کو سواری کوئی نہیں کرانے وڑی اسا غریب نوکر غلام دو بدے ہیں اسا آپ تو اڈی طرح واری کرے سو اللہ دے رسول فرمائے چلی جو وہ یارو گل سنو تو سا کو میرے تو زیادہ قوی تا نہیں وے پائے تو سا میرے تو کوئی طاقتور زیادہ کوئی نہیں وے تو میری بھی باری کرے سو تے دو جی گل لے جی میں تو کو نیکیاں دی ضرورت ہوندی ہے میں محمد کو بھی نیکیاں دی ضرورت ہے میں محمد کو نیکیاں دی ترغیب پجند رسول اللہ ترغیب پجند لوگوں ود چڑھ کے نیکیاں دے حصہ لائے کرو اس گلوں تو اگر حسد کرنا ہے پیا کسی نال نیکی دے اندر کر او ڈائریکٹ زور دیا پڑھیں تا تو نال پارا پڑھیا کر نوافل بھی نال پڑھ لے کر شادیاں اور او 4 فرض تے 2 سنت ترائے وتر پڑھے تو پوریا 17 جا پڑھ چھوڑیا کر او مغرب دیا 5 پڑھیں تا تو 7 پڑھ چھوڑیا کر او عصر دیا 4 فرض پڑھیں تا تو 4 نال سنتا بھی پہلے نوافل بھی پڑھ چھوڑے کر اس چیز جو حسد ہونا چاہیے کھامن پیمانی جو حسد نہ کیتا کر کوٹھیاں دے اندر حسد نہ کیتا کر کارن دے اندر حسد نہ کیتا کر یاران دے اندر حسد نہ کیتا کر حسد دی بیماری تو بچ ونو کملے ہو آپ دادا کھڑا ہوں دے اللہ من شر حاسد اذا حسد جی میں باقی شرع حسد دے اللہ میں میں کو حاسد دے شر کو بھی محفوظ رکھ اس گلو انہاں چیزاں دے اندر مقابلے کر چھوڑے کر تا پتہ لگے بندے دے ایماندار ہون دا تا نورانیت بھی آوے اس گلو خیال رکھا کر او مسلمانوں حسد نہ کیتے کرو آپس دے اندر بغض نہ رکھیا کرو ایک بے نال کینہ نہ رکھیا کرو ایک بے کو غلط القابہ نال نہ بولیا کرو ایک بے کو گالیاں نہ کٹیا کرو کیونکہ اللہ دے رسول فرمائے گالیاں کٹانا والا بندہ فاسق ہوندا ہے پیا تے شریعت دے اندر فاسق بندے دی گواہی بھی قابل قبول کوئی شریعت جو فاسق دی قابل قبول گواہی بھی مسلمان دے خلاف کافر دی گواہی قبول نہیں تے میں فاسق دی بھی قبول نہیں فاسق دی بھی قبول آج دیکھ تو ایسا کتنے لغویات کر دے ہیں کتنیاں گالیاں کر دے ہیں کتنے ایسا پوڑ دے ہیں اصل ایک قرب قیامت دی نشانی اللہ دے رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے قرب قیامت دے نزدیک ایہو جی لوگ آسن جڑے اپنی ماں پیو کو پونا لگوے
گالیاں کر سن صحابی پوچھے یا رسول اللہ اے کیوں ہو سکتا ہے تو کوئی اپنے ماں تے پیو کو گالیاں کرنا لگ جاوے فرمایا ہاں یارا او کو گالیاں کر سی تے اون دی ماں کو گالیاں کر سی اپنے پیو کو پڑوا مانا لا تے ایو بندہ اے پیا سارا جرم تے نزول تے ای دے تے ٹھاونا اے پیا اس گلوں مسلمانوں جویں مسلماناں دا نام سلامتی والا اے پیا مومن امانہ لگے پے تے ساڈا وجود ایو جہا درخت ہے جے جو نیکیاں نکلنیاں چاہیے جائے پیا تے مومن سونا تاں لگدا ہوندے جدا وجود دے تے سونا پاوے تے وجود دے سونا پا آندا ہی ہے تے زیور تے نال آندا ہوندے تو مرد دے وجود تے سونا پاندا ہے تے محمد دی سنت نال آندا ہوندا ہے عورت جتنی بھی حسین تے جمیل کیوں نہ ہوے تو اگر اون دے کان دے اندر والیاں نہ ہوے اگر گل دے اندر ہار نہ ہوے تو او کو اپنی ماواں بھیڑیاں بھی آدن بھیڑی تو تا بوٹی پئی لگ دی ہے پئی موبائل دا دعویٰ کرن والا کتنا بھی موبائل کیوں نہ ہوے حاجی تے غازی بھی کیوں نہ ہوے متقی سلام والا بھی کیوں نہ ہوے بالکل خریتا کرن والا بھی کیوں نہ ہوے حجو کرن والا کیوں نہ ہوے اگر محمد پاک دی سنت داڑھی والا نہ داڑھی والی نہ ہوے یا اوندا چال چلن اٹھن پاون کھاون پیون طرز طریقہ بولن محمد پاک دے طریقے دے مطابق نہ ہوے تے اے بندہ بوٹا ہے کدی سلامت نہیں ہو سکتا اس گالو میرا محمد رسول اللہ آنکھ دے نہ مومن کو ایمان تا گھرنا ہو امتحان تا میں توڑے ضرور کرنے تے تریجا سوال کے راؤنا اے پیا وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَانِ مہینہ دیا پھلنا دے اندر بھی کمی کار چھوڑنی ہے پہ درخت نہ دے لڑے کھڑے ہو سن پھلنا دے نال لیکن ایو جی جکھڑتے چھولے گھول لے سا یار انہ دیا امبلیاں ساریاں میں کھرا چھوڑے سا کھجور دے بورے مہینہ دے ڈھوا چھوڑے سا انہ دے فصل سارے میں اجاڑ چھوڑے سا وقت دیکھ سان دون پاپے دے نا دے دیکھا سوا چاہ کے سٹے دے لیا میرا اب دے ہونے نہ کچھ سارے شاہرے جے کا دربار ہے شاہ حسین کئی ہو سے نزید جے اتھے کرے چکر لگا ہو رہے اتھے ایک غرہ بنا ہو اتنا اتھے قبر دے بیچ تلے پیران لی سائٹ اتھو مل دے گیل تے ایک نال جگہ ملی ہوئی ہے جتے وہ پھوسیاں سکیاں جمع کر کے نا ملنگ بھا لیندن تے وہ سوا بن دی تے وہ اپنی زبان چادن بادشاہ ہو اے بڑی سوات نہ ہوئی اے خاک تے کو جتنی بیماری آلے ہوئے نا جتنے کیڑا مکوڑا ہوئے خربوزے دے ہوتے تے اوتے چھنڈو چاہتا ٹنڈڑی ماروے دی تے او اے جن دو کو بھنو تا دیکھو جی وچو پیر سوڑے دی خاک وڑ گئی وچو مار گئی حالانکہ وچو خاک تا خدا کی جے شالا خاک تھی گئی انہا نل کیڑے مر گئے میں اڑوے دارے کا خاک چیدر یا میرے نال امیدہ پختہ دے دے کہ وہ تو انہاں دے پھال لاوان والا ہی مایاں تے ٹھاوان والا بھی میں ہن دیکھا وے دان میرے کیتے فیصلے تے راضی بھی ہوندے یا کوئی نہیں اس گالوں نہ کو دسا دے میں تواڈے فصل کھڑے کھڑائے ہوئے گھن سے تواڈے درختاں دے میں پھل ڈھا گھن سے میں کوئی کمی نہیں چھوڑنی تے چوتھا سوال نہ کوئی بھی دسا دے والانفس انہاں دے جانت میں نقصان دے سا کدی کدی تم انہاں دے ٹنگاں بھی بھان چھوڑے سا کدی کدی تم انہاں دے سر تے زخم بھی کر چھوڑے سا صحابی جدا آیا نبی پاک کولو ایویں جنگ دے اوتے کپڑا ودی ودا اللہ دے رسول دے دشمن کو قتل کرن گیا تے جدا سیڑھیاں لاون لگا سمجھیو جو آخری سیڑھی حالانکہ تلے اور بھی سیڑھی موجود ہے رکھیے سی اللہ وجود وزنہ دا گئے صحابی دی پنڈلی جو ٹوٹ گئی ہے پنڈلی ٹوٹے ہو گئی اتھے ہی ٹوٹی ہے ایویں بائے کے سر تے جڑی پگڑی بدی ودا لہا کے ولیٹ کے بعد ٹور پی آئے پیا اللہ دے رسول محمد رسول اللہ کو جڑے پہنچ گیا اکھ لگا یا رسول اللہ او جڑا نبوت دا دعویٰ پیا کریں دا تے ہر ویلے تو کو بکواس کریں دا راندا ہوندا ہر ویلے تو کو خرافات کریں دا راندا او میں یا رسول اللہ دا سر کلم کر کے آ گیا پیا تے جدا منجن لگے ہیں رسول اللہ فرمایا ہے جڑا او فلانا یہودی اشرف ہے او جڑا کعبے بنی میں کو تکلیف پیا دیندا ہے بڑے دکھ پیا پہنچیندا ہے کیڑا بندہ ہے جڑا اوندا سر کلم کر چھوڑے سی صحابی اٹھی کھڑا کر لگا یا رسول اللہ میں غریب
حبیب کوئی اجازت دے میں نہ تھوڑے دشمن سر قلم کر کے آسا اللہ کے رسول فرمائے ٹھیک ہے آکھا لگا یا رسول اللہ ایک دو بندے میں کو ہو ہوئی چاہی دیر پائے ٹھیک ہے یار اللہ بن ہوئی تیرے وات آکھا لگا یا رسول اللہ ایک گل دی اجازت میں تھوڑے کو لاؤنا چاہتا تو اگر میں گھڑے ہو جا فرمایا ہاں کے آکھنا چاہتا ہے یا رسول اللہ تو اگر میں تھوڑے بارے کوئی ہو جائے گل آگ بھی چھوڑا ہو کو خوش کرنا واسطے تو کیا میں کوئی اجازت ہے یا کوئی لا اللہ کے رسول فرمایا ٹھیک ہے میرے بارے جی میں بھی آگ چھوڑے میری طرف کو تے کوئی اجازت ہے بھائی جد زبانی کے کو صدونے بارو ایک موقع دیو کو صدونے بارو تے وہ ویلے موقع تے جڑے قریشی او منا بڑے بڑے سردار ویلے خوشبوواں ودیاں اعلی قسم دے لینے ہونے ہیں سر دے وچ خوشبو لئی کھڑا تے آکھ لگایا سردار صاحب تیرے کول آیا سا اگر تو اجازت دے ویسا کو دس تیرے کول خوشبو پیان دی ذرا سونگ گنو تیری ایویں سر تلے کیتا اس بیا ایویں خوشبو صاحب سونگیا تھا کہ ہاں ہاں بڑی خوشبوواں پیان ہیں کیوں نہ کھلائیے دورنا تو دور رکھ دے اوہ کے کیتے شادیاں دو چار کیتے ہوئے وہاں کے وڈی آلہ کے سمدھی میں خوشبو منگائی ہوئی اچھا کہ واہ واہ بڑی خوشبو ہے آیا سا تواڈے کول تاں ہے جو ساڈے دانے مک گئے گھن پے تے تو بڑا سردار ہے دو کوئی لپ چکا ہو سکے تا دے دیو حالانکہ حقیقتاً دانے گھنن تا نہ حقیقتاً تا بے ایمان دا گنا کڈھانا آیا ہے پے آکھ لگے گل سنو دانے میں تاں دے سا دو اپنی رن کو میرے گھر بھیج دو کو رہن رکھو جا کیوں دو رہن اے چیز ہوندی ہے بھئی کائے کولو کوئی چیز لئی نہیں تا ان دے بدلے چ اس کولو چیز رکھ دے ہو اگر وہ تو کو نولا دے سی تو وہ بیچ کے اپنی قیمت وصول کر گئے نو آکھ لگے نہیں نہیں اے گل چنگی کوئی نہیں ساری زندگی ساڈے اوتے لوگ تانو تشریح کر دے رہے ویسے آکھ لگے بات یہ کرو اپنا پوتر میرے کولو ران رکھ چھوڑو اپنا پوتری تھئی چھوڑ وہیں تے دانے لیونے تے لے جا آکھ نہیں نہیں ساری زندگی ساڈے پتراں تے تھوپ لگ وے سی آکھ تہاڈا پیو تا او آ پیا جڑا دانا دے پیچھے تو کو ویچ چھوڑا ہے اس گل مہربانی کرے چیزاں وی نہ کر واتی میں کریں دا آکھ لگے حضرت جی دو اگر اجازت ہوئے ہی میں گھر گیا ہے پیا واپس ہٹ کے آئے تاکہ اجازت ہوئے تو ایک دفعہ سا خوشبو سونگ گنو تو آڈی آکھ لگے بالکل سونگ گنو اے تک صحابی سنگیاں کو سکھا کھڑا یہ چنگیاں طرح میں جادہ چنا زیادہ سمجھ دے ہوتا جیرے چنگا میں ہاتھی دے والا چو پا گیا نا تے واتا تو سا دیر پیچھو نہ پہ کرے ایویں وہ سیر تلے نیواں کیتا ہے یا کہ تھوڑا نیواں ایویں کیتا ایس ایویں ہاتھ پکے کیتے نے دو کرن دی دے رہی دو اگلا دھاڑ نہ لو گردے نو ڈا دیتی اے دشمن کو مار کے پویندے تے اے ایک موقع تے دوجے موقع جدا صحابے دی لت ترٹے دوجا موقع پیا اولے بڑے بڑے قلعے ہوندے آئے پر ادے میں چپ کر کے اندروں غباروں بیٹھا می رات دا ٹائم ہے تے اولے حضرت صاحب ہن دا مال بڑا ہوں بے ایمان دا او ودیان کو چیز گم ہو گئی تے آکھ لگے لبدے دیر ہو گئی میں پرے تھوڑا بہانہ بنا کے بہ گیا پیا آکھ لگے بھاجو قلعے والے خادم بھاجو جے رلنے آ ونجو نہیں تھا میں قلعے دا دروازہ بند کرے دا پیا میں چپ کر کے اندروں وڑ گیا تے میں کھرڑی جیری پئی آئی او جانوراں دی جیری بندری آئی میں اون دے بیچ وڑ پیا میں ویدا رہ گیا تو چابیاں رکھدا کہرے مقام دے اوتے پیا میں ویدا ہی پیا ہامی ایویں ڈٹھے تو دروازے دے پیچھے ایک قلعے آئی چابیاں اٹھائی ٹنگ کھڑائی ہے میں کہ ٹھیک ہے تو میں واپسی دا رستہ بھی تا دیکھنا پیا جے کیتا میں ویدا رہ گیا راتی سب گئے میں دروازہ بند کیتے میں دوجی منزل دے اوتے چڑھ گیا اوے اپنے سنگیاں تے یاراں نال گپاں بیٹھا مریندا جڑے رات کافی ڈھل گئی ہے آکے سنگیو تساں وی سمو تے میں وی سمڑ پیا وینا جڑے اوتے چڑھ گیا ہے پیا میں وی ہولے ہولے سیڑھیاں اوتے چڑھ گیا پیا میں آواز ماری دو کتھے پیا سردار دا اوہاں کے کون میرے کو معلوم ہو گئے تو کمرے دے ہی کونے چ آواز آئی ہے تلوار میرے کول ہی میں زور دا ون کے وار کیتا ہے پیا اوتھے وار میرا خطا چلا گیا ہے صحیح لگا ہوں بے ایمان کو کوئی نہ پیا جرا رسول اللہ دا دشمن آ پیا آخر چیخن لگا ہائے او دشمن میں اپنی آواز تبدیل کر کے آکے میں آیا گھبرا نہیں کہ ہو گئے
گئے تے کوکے ہو گیا ہے پیا اگر یہ گلا کیتے تھوڑی دیر یہ کیتے آکے تھئی کوئی ہے آکے بھول دیو سو تو سا آکے نہیں کوئی ہے اچھا گھبراؤ نہیں سردار سے سمانا لی کرو تو سا میں ستا یہ میں کو پاک تھی گا تو ہی کو نہیں ستا بھائی میں تلوار چاہتی ہے پئی میں جی میں تلوار دی چون جائی پئی میں نب کے میں دیتی ہے ایک دفعہ مار لگی ہے تے وات میں کو شک پائے گئے وات میں تلوار چاہ کے دوجی دفعہ میں کو سید پار تلوار کپی گئی بھائی میں سیڑیاں تو لتھا تلے میں سمجھے تو آخری سیڑھی ہے پئی حالانکہ دو سیڑھیاں پہ چوائر پیا میں لاوانی لگا پیا تو میرا وجود وزن آیا تے میری پھٹلی ٹوٹ گئی ہے پئی میں سنگیاں کو آکھے مار آیا میں لیکن تو سمجھ کے نبی پاک خدا سے ہو تو تواڈے دشمن دا سر دھو چھوڑائے پیا لیکن میں اس ویلے تک نہ دا جب تک اعلان نہ تھی سی تو اج سردار قتل کیتا گئے پیا اجا تھم دی ویلا پیا تو کہیں قلعے چو اعلان کیتے تو اج سردار کو دشمن مار گئے میں ویلے ٹر پیا اپنی بھنی ہوئی ٹنگ دے نال میں نبی پاک کو آکے یا رسول اللہ بالکل دنیا تو ٹور گئے تو اڈے دشمن دا میں سر ختم کر کے آ گیا پیا اللہ دے رسول فرمایا سوڑیا اے دس دو پڈلی کیوں بدی ودا ہے آکا لگا یا رسول اللہ میں تلے لاون لگا تے میری لات ہی تلے آئی میں سمجھے آخری سیڑھی دو سیڑھیاں باقی پچھوائر پیا میرے وجود دا وزن آیا ہے اتھائی کڑا کا مار گئی ٹوٹ گئی پر میں نیڑے کر رہے میں کپڑا ہٹایا ہے رسول اللہ لوا مبارک تے لایا اللہ دی قسم میں دوجی جنگ بھی ٹھیک نہیں جری بھنی ہوئی جتنی تجھ کو بکل امتحان بھی نہ کو لکھید رکھے ویسا انہ کو جان دیا پاسیا میں لوے سائنہ دیا میں نہ کو جانا کو بھی تلیاں تے جوا چھوڑے ساں پیا یہ جو موقع دیوتے اس گلو میرا پیغمبر نفوسی نہ دیا جانا دی میں امتحان گنساں کدی دکھ نہ دے اندر میں ساتھ چھوڑے ساں کدی مصیبتہ میں نہ دے اندر ساتھ چھوڑے ساں کدی میں نہ دیا آنکھیاں کو لبے نور کر چھوڑے ساں کدی نہ کو مصیبتہ دے اندر میں پیس چھوڑے ساں کدی وجود میں چھیلے کر چھوڑے ساں صحابی روندہ بھی رو کے آدھے ہائے اللہ یہ میرے قلبادی چاہ گئے وہ شہادتہ پاک جنتی ٹور گئے تے اج میں خالد بن ولید تھی روندہ بھی پیا کوئی وجود ہے جانگ کوئی نہیں یہ میرے وجود ہوتے زخم نہ ہوئے لیکن اللہ دی کرنی ہے آئیے کوئی وجود ہے یہ حصہ کوئی نہیں یہ ہوتے زخم نہ ہویا لیکن موت بد بھی چھار پئی ہوتے آئیے پئی ایسے کل مہینہ دے جانا دی امتحان بھی کریں دا ویساں تے چوتھا سوال میرا محمد رسول اللہ پیا والثمرات انہاں دے فصل پکے کھڑے ہو سل میں ہوا کھلا کے انہاں دے فصلاں دے جی بیمار چھڑے سا سانی تبجیاں کڑکاں کھڑیاں ہو سل لیکن سٹے جی دانا بھی کوئی نہیں ہونا سامرات پھال انہاں دے ختم کر دے منیر پر میں انہاں دے اجاڑ دے منیر پر بات دیکھ سادو میں خدا کو سدے دن یا شاہ حسین کو صدا مرے دل میں اللہ کو سدے دن یا بابے داتے کو سدے دل پر میں اللہ کو سدے دل یا پاکستان علی بابے ہجویری کو آنے کے صدا مرے دل میں انہاں دے امتحان ضرور کرے سا اے مشکتہ انہاں دے ہوتے پیش کرے سا مصیبتہ انہاں دے ہوتے پیش کرے سا میں امتحان انہاں دے ضرور کرے دا رہے ویسا جدہ امتحان کرے سا کہ میرا پیغمبر دس دے نہ کو وبشر الصابرین ساری طرف کو مبارک باد انہاں کو سی جرے گھوٹ صبر دے بھرے دیا اللہ تو دو امتحان گھدائی بھی پیا اے میرے صحابہ دے امتحان گھدائی دنیا دے ہوتے امتحان کال جاتے سکولہ دے ہوئے تو ہمیشہ سیائیاں ہو دیا کلمہ ہو دیا پینتے مسا ہو دیا تے انہیں ورک جرے ہو دیا وہ لکھن واسے ہو دیا تلے گتھے رکھی بیٹھے ہو دیا اگلے اتے ورک رکھی بیٹھے ہو دیا وہ تو ہتھا جو پہنا نپی بیٹھے ہو دیا پہنا دے اندر سیائیاں بیٹھے پہنے ہو دیا لیکن اتھے جرے گتھے ہیں صحابہ دی جان پہ بن دیئے پہ کلمہ جیرہ بن دیا پہ صحابہ دے ہوتے تلوارہ دے نیزے پہ بن دیئے پہ
ہے اتن سیائیاں بڑھ دیا پہن تو خون جو دھارا پہ نکل جائے پہیاں یہ امتحان کی تی اللہ کھے ہو جائے پیا اللہ فرمائے میرا محمد رسول اللہ بس نہ پوچھ صحابہ دا جرم امتحان کیتا ہے اللہ سیاں اتھے امتحان ہوئے نا تے جدہ آخر دے ہوتے نتیجے نکل کے آمل ہمیشہ تو لبا کو آگ بھجوے دے ہوتے سکولان لے کہ اپنے پیو کو صدیاں میں کل تیرے امتحان دا نتیجہ سزائر کرنا ہے کھٹی وٹی زہر ہوئے سی کتنی محنت کی تھی بھائی اتھے بچیاں بھی آمین تا ماما کو داو تدویج بھیجے نیر تو سر صدیہ بھائی اپنے ماما کو کل تو کو نتیجے زہر ہو سر اسا نتیجے بھی کھیسو تو کتنے نمبر تیانے اللہ داستا صحیح کے جواب دیتا ہے اللہ فرمائے میرا پیغمبر مہینہ کو جواب پوتر مارے دھیری مارے زخمی کیتے گھرنا کو لو بے گھر کیتے مہینہ کو اولادا کو لو بے اولادا گھر چھوڑا ہے مات پیو کو بھی مروا چھوڑا ہے اور تینہ دے موہ جو کوئی گل میں نہیں سنی ہی کو لفظہ دیر انہا للہ و انہا الیہ راجعون اللہ سا سارے تیرے آئے پہ اے دیتیوں یا چیزوں میں تیری آئے پہیاں اگر تو اللہ انہا تے راضی ہو جاوے تا بطوی ٹھیک ہے تو سالی جان دی لوڑے تا سبھی دیا لوٹ کے تو تیری طرح من ہے اللہ تو کیا در گیا فرمایا میرا پیغمبر او تلے امتحان دے دے رہے ہیں تے میں تو آدھا رہ گیا اولائکا علیہم صلوات من ربہم ورحمہ شاباش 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 ابو بکر شاباش عمر شاباش عثمان شاباش علی شاباش معاویہ شاباش طلحہ زبیر جابر بلال شاباش رضی اللہ عنہم مجمعین شاباش شاباش میری رام کا بھی تو اڈیو تیر پہ کیوں امتحان نہ ہوئے نہ دے کیوں ایڈے نمبر دے ہوتے اعلیٰ نمبر تے نام ہے نا اس گلو اللہ رب العزہ فرما دے ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان مہینہ دے کے کیتا حبب الیکم الایمان میں ایمان نواستے پسند کر چھوڑا پیا تے دوجی گل لے مہینہ دے ایمان دل جو ٹھا چھوڑا پیا مہینہ دے دل جو کی دائی کر الیکم الکفر والفسوق والعصیان جی میں تھکے دے دے کہ کئی چیز کو کٹھین ہے میں کفر کو بھی دھکے دیتے نا نسیان کو بھی دھکے دیتے میں فسادہ کو بھی دھکے دیتے میں حسد بغض کو بھی دھکے دیتے دشمنیاں کو بھی دھکے دیتے تاتے روحما بینہم بڑھ گئے تو ساری زندگی تو محنت کریا میرا محمد رسول اللہ ایویں تو انہ دے دل صاف نہ کریا ایویں میں آپ انہ دے دل صاف تے محبتہ میں انہ دے ڈال لے جائے رپایا میں کفر بھی دور کیتا ہے سیان بھی دور کیتا ہے فسوق بھی دور کیتا ہے آخر دے ہوتے میں کیا کہ اولائکا ہم الراشدون علماء جان دن جمع دی ضمیر اے جمع دا اسامی تے اولائکا لوگوں ساریاں نظرہ چاہ کن اولائکا اے جیرے میرے صحابہ کھڑے محمد پاک دی تیار شدہ جمع اگر راشد دے کھڑے رہتا اے کھڑے راشد دے کھڑے رہتا اے کھڑے لے تے لد بھی ہے جیرے صحابہ تے دشمن ہو سر انہاں جترائے چیزاں ضرور موجود ہو سر اسیان بھی انہاں چوسی فسوق بھی انہاں چوسی کفر بھی انہاں دے اندر موجود ہو سی تے ترائے چیزاں تو اللہ پاک کیتا ہے بیا زینا مزین چکیتا ہے یہ نویاں نویاں شادیاں میں تے آکے لوگ اپنے گھر والیاں آکے سفیلہ دے
دے ہوتے پتن ٹھے دیا ہے پیچھے ہٹ کے بے دیا دو گلاس سونا بھی لگ دا یا کوئی نا جگہ کو بھی چاہ کے کونے دے وجہ لینے آنے شیشے دے برتن اگے پہیاں سجینے آنے وجہ ٹھا ٹھا رکھ دیا ان پہیاں یہ چیز جتھے سونی لگ دی اتھائی ٹھا کھڑے نے آئے نا پہیاں اللہ فرمایا میں بڑیاں جگہ ڈٹھے آئے نا پہیاں وڈے گھر ڈٹھے ان پہ وڈے دل ڈٹھے ان پہ لیکن جتنے سونے ایمان واسطے دل صحابہ دے آئے میں دل میں کوئی نہیں انہا کو میں ٹھا ٹھا کے ایمان رکھائے پیا میں نہ دے دل نہ ایمان لکھ چھوڑا کے پیا اے لکھت تھا ختم ہویا جدہ جان تمہیں سکتی ہے لیکن لکھت ختم نہیں ہو سکتی اس گلو دنیا لیو خیال رکھائے مت کہیں صحابی دے بارے چاکھائے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ تَدَعُوا اگر ایمان کھرنا ہونے نے تو ایمان کھرنا ہے جی میں ابو بکر کھرنا ہے جی میں عمر کھرنا ہے عثمان کھرنا ہے حضرت علی کھرنا ہے معاویہ کھرنا ہے طلحہ کھرنا ہے زبیر کھرنا ہے بلال کھرنا ہے انس کھرنا ہے جابر کھرنا ہے طلحہ کھرنا ہے جتنے صحابہ محمد پاک دے ہیں بڑے کو للا کے چھوٹے تک نفس ایمان اچھ سارے برابر ہیں مقام اپنا اپنا پیا کہیں دا مقام صدیق گئی کہیں دا مقام شہید گئی کہیں دا مقام صالحین اچھ لگایا ہے پیا اس گلو ایمان کھینا بھائی تا صحابہ جیاں ایمان کھینا بھائی صحابہ دا ایمان ساڑے ایمان واسطے میار بنائے پیا اس گلو تو ایمان کھینا دیو تا صحابہ جیاں ایمان کھین گیا بھائی تاں بہشت مل سنے پئی اگر صحابہ جی ایمان کھینا ایک کیڑی دے سر جتنا بھی اپنے دل دے اندر صحابی دا بغض چرکھا تو سان ایک کیڑی دے برابر بھی کیڑی دا سر تا دور ہو گیا ایک اکھ دی کیڑی دی اکھ دی پپلی جگہ بھی تو دا بغض ہویا صحابہ دا تا ردی ایمان دی کوئی صحابہ دا ایمان دا پوچھنا ہوئی تمرک دیا اللہ کو سوڑیا کر تو محمد رسول اللہ دی سیرت صورت سننی ہوئی تا اینا علامہ علیہ کو سوڑیا کر اگر تے کو مل سی تا یہ جماعت جری حق تے کو دسن دی آئے جا سی اس گلو خیال رکھے ہوئے مسلمانا جی میں حق دی بغاوت کرنی جائز نہیں جی میں حق کال دی دشمنی کرنی جائز نہیں جی میں حق دی بغاوت کرنا لبندہ اسلام تو خارج ہو ویندا ہے ایویں حق کالاں دی بغاوت کرنا لائی بندہ ایک دی ایمان تو خارج ہو ویندا ہے پیا اس گلوں مردہ مر جاویں ایمان کھیناویں محمد رسول اللہ اتو قرآن آیا تلے محمد جوان ہویا پچھو صحابہ دی جماعت کھڑیے پئی اللہ انہیں نہیں آکھا تو قرآن نال ایمان راویں اللہ انہیں نہیں آکھا تو صحابہ نال ایمان لا ان نبی پاک نال لاویں اللہ انہیں آکھے تو ایمان ہی میں گھرنا میں جی میں صحابہ گھر کے آئے کہ وہ تو قرآن یہی تا صحابہ دے دل محمد رسول اللہ دی سنت بھی یہی تا صحابہ دے دل جتے قرآن آندہ جاوے محمد پاک دی سنت آندی جاوے نور نلا نور بڑھدا ویندر آندے تے دوئے چیزاں جمع ہوئیں تا صحابہ دے اندر جمع ہو گیا ہے بیان اس گلوں تے جے ساڑے معیار ایمان دا صحابہ ہے تے جے ساڑے ایمان دا ساچا صحابہ ہے پائے اگر صحابہ جی ایمان گھرنا سو تو ہدایت پیسو اگر صحابہ جی ایمان گھرنا ہے تو کدی ہدایت دی ہوا ہوئی نہ لگ فرمایا اللہ وقت کے ہویا جدہ امتحان دو کی دی اللہ فرمایا ہویا کہ میں اتو دعاواں دیندہ رہے گی جی میں تے کو دعاواں دی تیم لامرو کا شالا جیند جیوی ایویں صحابہ کو بھی میں آکھے کوئی گل نہیں صلوات اللہ دیاں رحمتاں نے اللہ دیاں رحمتاں نے شاباش شاباش تیار تا تو کیتا ہے لیکن میں کہ حزب اللہ اوہ دنیا لیو اے میری جماعت نے صحابہ کے دی جماعت ہے اے میری جماعت نے پئی اللہ انہیں نہیں آکھا تو اے میرے محمد پاک دی جماعت نے پئی پر میں نہیں حزب اللہ اے میری جماعت نے پئی تو خبردار تو ہن میری جماعت دی طرف اشارہ بھی کرے سو تو میں اکھی تو جا کر کے
میں کدی برداشت نہ کر سا اس گلو تو صحابہ دا ایمان میار دیتے جی میں قرآن بھی ظاہر ہے محمد جوان بھی ظاہر ہے تاکہ پیچھو آمن والے طلباء صحابہ بھی ظاہر کھڑے رہ جائیں اگر قرآن نال ایمان رکھیں رسول نال ایمان رکھیں صحابہ نال ایمان نہ رکھیں تا بھی تیرا ایمان کوئی نہیں ہوئی میں قرآن نال بھی ایمان ضروری ہے رسول نال بھی ایمان ضروری ہے میں صحابہ دی جماعت نال ایمان رکھنا بھی ضروری ہے پیا اللہ اتنی محبتاں کیوں کریں یہ محبتاں یہ محبت تو آدھے ہکے آدھے خبردار میرے محمد کہیں دا پیو ہندے کو مردہ چو کہیں دا پیو بھی خاتم النبیین میرے رسول آخری نبی سارے رسولات مہر بن کے آئے ایک کہ تو نسبت رسول دو بھی نئے مردہ دی کران دیں دا سورت عذاب ہے نا عذاب سورہ سنی ہونے نا عذاب اللہ انوی احکام ادھے نازل کیتے ہیں انوی احکام نازل کر کے ترائے مسئلے سمجھائیں ایک مسئلہ سولی ہے دو مسئلے فروئی ایک دا عقیدے نال تعلق ہے دو دا انسانی فروعات نال تعلق ہے مشرکین دے اندر ترائے بیماریاں ہیں ترائے کتنے بیماریاں ہیں ترائے ایک انج بیماری اے ہے کہ وہ آدھیں جرے ساڑے ولی ہیں نا اے بزرگ اے اللہ کو سب کو زوری زور چھڑوا گن سے اللہ دے ہاں انہ دی ایڈی منیج ہے نا تو مجبور ہو کہ بھی اللہ کو مننا پوسے اے ہے اعتقادی مسئلہ دو جاؤنا اے بیماری ہے کہ اپنی بیوی کو اگر ماں نال تشبیہ چا دے نہ آنا انت علیہ کا ظاہری امی تو میرے ہوتے ایویں ہے جیویں میرے ہوتے میری ماں دی پوشت ہوئی تو اس ویلے اپنی بیوی کو ماں سمجھیں دے ہوندن حقیقتاً ہمیشہ واسطے حرام سمجھے دے تے تریجی جیری بیماری ہے نا لوگ موتبنے کو موتبنہ سمجھ دے ہو جس دی اولاد نہ ہوئے نا تے باید بچہ نہیں اٹھا گندے تے آدھن اسائی کو اپنا بال بنایا ہے ایک آدھن موتبنہ موتبنے کو اگر کوئی اپنا پوتر جا بڑھاوے نا موتبنہ تا آدھن اے ساڑا حقیقی پوتر ہے اون دی بیوی نال نکاح کرنا حرام سمجھے دے ہیں اللہ نبی پاک کو لے رسم تروڑوامنی ہے اللہ فرمایا کیا پہلے تنبیہ کی تے صحابہ کو ازواج کو و نبی پاک کو آکے میرا پیغمبر تیار ہو گئے صحابہ تو سبھی تیار ہو گئے ازواج تو سبھی تیار ہو گئے کیوں اے ایک مشرکین دی ودی ایک پرانی اگے جاٹا دن جری پرانی کھان مان ہوئے نا تے جاٹ واوے نا حالو حال تروٹ وجنا چھوڑو بھال ہوئی اے بہت پرانی آدھی پئی ہے رسم بہت پرانی کھان آدھی پئی ہے تے ہوڑ تک آدھے آئیں تے میں محمد پاک کو تیار کی تے اے ساٹھ مرے سی تے تو سکا شابہ شابہ اے ساٹھ مارڑی ہے نا اے رسم تروڑے سی تے تو آکو آکے جرے منافق ودن نا تے یہودی واقع ڈٹھے نے محمد پاک کو یہ ڈٹھے نے ہون تک حضرت زید کو آدھر آئے پوترے پوترے ہوڑ ہٹ کے ان دی گھار علی زینب دے نال نکاح چکی تے چنگا یار رسول پوتر دی گھار علی نال نکاح کردہ تے مت تو سا ڈھیلی رسی دیو تے ازواج کو آکے تواڈے گھر آسن منافق عورتاں تے منافق ویکھے نے رسول پاک دو ہون تک تے زید کو پوتر پوتر سدے نہ تے ہن پوتر دی گھر علی نہ شادی کیتی کھڑے حضرت زینب رضی اللہ عنہ اور نبی حضرت زید رضی اللہ عنہ آپس وچ نہیں بان پئی نا اے نبی پاک دی پھوپھی دی دھی ہے حضرت زینب رضی اللہ عنہ انہاں طلاق چ دتی ہے حضرت زید تے اصل تے رسم توڑاوڑی ہے اللہ پاک اس گل او میرے محمد پاک دیا گھر والیاں اے ہن واڑا سن منافق قسم دیاں عورتاں تے جڑے واڑے نے تے تو آکو تے ویکھو ویکھو محمد پاک تو ڈٹھے نے ہن تک زید کو پوتر پوتر سدے نہ تے ہن شادی کر کھڑے تے متا تس آکو چا آخر وڈا تو ہویا اپنی مرضی والے اسا کی آکھ سکدیاں ہیں نہیں نہیں اے گل نہیں کرنی اتنی گل بھی ڈھیلی رسی نہیں دیونی صحابہ تو سبھی تیار ہو جاؤ
میرے محمد نے گھر والے تو سبھی تیار ہو جاؤ، میں کرویندا پیا نبی پاک دی شادی حضرت زینب نال تے اے میں توڑویندا پیا رسم ہون تک لوگ سمجھندے متبنی دی بیوی نال شادی کرنا حرام ہے تے بیاں کولے سکھنی رسم ترٹڑی کوئی نہیں، محمد پاک کی کو توڑویندا پائے اس گلوں صحابہ پاک کو کوئی آکھے کہ محمد پاک اپنے بیٹے دی گھر والے نال شادی کریندا پائے تے کیوں جی محمد پاک ہے تے کیا پیا کردا ہے تساں کہ جو کچھ کریندا پائے ٹھیک کریندا پائے صحیح کریندا پائے اللہ دے حکم دے مطابق کرے تو سندر میں نہیں کر تے ازواج تو سب تیار ہو ونجو مت لو لپن والے منافقہ اور تواڑا دین کہیں دی فوت کی دو ہاں صحیح بات یہ دس بے چلیس ما دو ٹھیک ہے تو سا چلیس پا نہیں کی تھا مارو بڑے بھاب بھی ہوئے ہے آج تے نوی رسم نکلے سال گزر ونجن ای تو وقت مویا جی کھڑ واتو دی سال گرہ تھی کھڑ اے بھی یاد رکھو بھامے موئے دی سال گرہ ہوئے تے بھامے جیندے دا حرام یہودیہ دی رسم مسلمانہ دی نہیں لوگ ودے اندر پتران دے ایسے ہی سال تھی گئے وقت خیر ہے وقت منعو نچا یہ کیا پہ بلے دیا کہ سال گرہ پہ ملے دیا تو یہودی ہے کہ مسلمان ہے یہودی علیہ حرکتہ نہ پیکھا یہ پوتر دی شادی تو کرے سی ڈھول آدمی نہیں سے لوگ آدھے اللہ ڈھول نہ ہوئے تو پتہ نہیں یہ شادی ہے کہ مطام ہے اسا دے چلو کچھ فارق ہوئے یہ فارق بھی آؤں دے شیطان کو نچا کے مسلمان خوش کرے گل سمجھ آدھی بھئی ہے نا ہاں تو صحیح رسمات رو رہنے ہیں میری واری آوجہ تا اپنی شادی تے جو کچھ بدماشی کی دی وجہ ٹھیک ہے نہیں قانون سارے واسطے ایک اللہ رب العزہ فرمایا انتے بھی کھائے جی میں کوئی بیوی کو آکھے میری ماں ہے آکھر نال ماں نہیں بندی آکھر نال ماں کوئی اپنے متبنے کو آکھے میرا پوتر ہے او کو کہیں کو پوتر سڈن نال حقیقی پوتر اوہ لوگو ایویں کہیں قبر علیہ کو آکھنا سن دے جان دے نفع نقصان دا مالک اللہ کو لو سادے کام کرا دین دے مختار کل آکھن نالو مختار کل نہیں بندا اے اللہ رب العزت سورت عذاب دے اندر تڑوایا تے انوی آقامہ نال پہلے تیار کی تو اس محمد پاک کو شارو ون نکاح تیرا کراون لگے آئے تیار ہو ونجو میرے محمد صحابیو اگو بکواس کرنا لے کر ایسن تو سمو توڑ جواب دیونا ہے تیار ہو جاؤ میرے محمد ازواج آخر ڈولی دو تو صلی اللہ کیا منیے بکواس کرنا لے کوئی ہو جیاں میاں اسن منافق قسمیاں انہاں کو ڈھلی رسی نہیں دیونی وج گج کیا کھائے جو کچھ کیتے سے چنگا کیتے سے ایویں خیال رکھائے جتے شریعت دے خلاف کام پیا ہوندا ہوئے تے کوئی مسلمان ان دے خلاف اٹھی کھڑے کدی تسا نہ پیا کھائے دو غلط کیتے سرڑے چٹا کھائے دو بالکل ٹھیک کیتے بالکل ٹھیک کیتے سو کیوں دو ظالم دا ساتھ دیوانا لوی ظالم ہوندا ہے ظالم دے نال ٹرنا لوی ظالم ہوندا ہے اس گلوں جیڑا بدتی ظالم سب تو وڈا ظالم شرک کرنا لائے پیا اللہ دیاں صفتاں چاہ کے مویاں کو دیوانا لائے پیا اللہ دیاں صفتاں چاہ کے خیراں کو دیوانا لائے پیا اللہ دیاں صفتاں چاہ کے حضرتاں کو دیوانا لائے پیا اے بھی ظالم ایویں شرک پہ شرک ظلم کرنا اللہ ظالم ایویں بدت بھی ظلم گمراہی پہ کیونکہ محمد رسول اللہ دی سنت دے مقابلے جو مٹاوانا لے چکران دے اندر ہے پیا اس گلو خیال رکھیں جدہ بھی کوئی مسلمان آواز کھڑا مرندہ ہے خبردار دنیا لیو اے جرے تو سان آخر سا مسلمان لوگ ہے اسا دیندار لوگ ہے پہ اسا کلمہ پڑھانا لے مسلمان آئے پہ محمد رسول اللہ دے بچو جان صبر کرانا لے آئے پہ اس گلو محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی سنت کو مٹاون دے مقابلے جناب بدعتاں پیاں نکل دیاں ہوئے تے کوئی آوازاں میں نہ اٹھیندا ہوئے تو خبردار کولو خانیاں بھی ناجائز نے تیجے بھی ناجائز نے چلیسویں بھی ناجائز نے اے چند سالہ گرا مناونا بھی ناجائز نے اے توتیاں تے ڈھول مروانا بھی ناجائز نے شادیاں تے ولیمہ تے لکھتا تے پیسے گرنے بھی ناجائز نے ہوٹل تجھا کھا دیا کرو کھاونا ہی نے تا حلال کھوائے خیال رکھے مت تو کہ ہوٹل دا دعا کیویں دے کٹھی کھوائے تے نہیں کٹھی دا حرام ہے کٹھی نہ پے کھوائے جتے شک آ جاوے جتے زبیعت شک آ جاوے پرے پھکا سٹائے کتے کو بھی نہ پے کھاون دیوائے کیونکہ حرام چیز جری ہوئے پئی جی میں اپنے واسطے جائز نہیں میں حرام کو بھی نہ پے کھوائے کتا تھوڑی حرام کیوں ضرور ہے کیونکہ ایک چیز ہوئے جے کو اللہ حرام کیتا ہے ایک چیز ہوئے جرا بندہ آپ حرام کر کھڑدائے پیا اس گلو خیال رکھائے تو جرا شرک کرنا اللہ ذبح چکارے بالکل حرام سمجھائے پرے کھیل کے بکا چھڑائے نہ آپ کھوائے تے نہ اپنی آل کو کھاون دیوائے جتے محمد رسول اللہ دی عزت مسئلہ آ جاوے دنیا لے کتاباں لائے کے آ جاویں حکایتاں لائے کے آ جاویں تو اللہ دے قرآن کو پکڑ کے لائے کے آ جاویں کچھ دے اللہ دے قرآن بولو کہ غلبے شیطان دے کتے ہونن دے کتے نہیں ہوندے جدا قرآن فیصلہ کر دے انہو لیس لہو سلطان علی الذین آمنوا علی ربہم یتوکلون انما سلطانہ علی الذین یتولونہ والذین هم به مشرکون شیطان دے زور اتھے نہیں چل دے جتے دو چیزہ موجود ہوئے ایمان بھی موجود ہوئے تے توکل بھی اللہ تے ہوئے مویا تے توکل نہ ہوئے پیران دیا تھکاں تے توکل نہ ہوئے مولوی دیا تویزہ تے توکل نہ ہوئے کائنگتیاں تے توکل نہ ہوئے قبران تے توکل نہ ہوئے کھارے پھانیاں تے توکل نہ ہوئے کالے کنگڑ پاون تے توکل نہ ہوئے رتیاں پیلیاں تھگڑیاں بدھر نال توکل نہ ہوئے کالے دھاگے کھتر نال توکل نہ ہوئے ڈبریاں نال توکل نہ ہوئے جنہ شودیاں کو آپ چھیک کھائے ودے نو تیری حفاظت کی میں کرے سر یہ ایک مکان دے ہوتے تو کوٹھیاں بنا کے اوپٹھیاں ہانڈیاں بنا کے ٹگے نہ ہے جنہ شودیاں دے آپ تلے سڑے وانو تیری حفاظت کی میں کرے سر اوہ نویاں گریاں نال کھلے لڑکے نہ ہے کملا یہ آپ پیران تلے ودے لتنی دے انہوں گوبران دے اندر ہو تیری گریاں دی حفاظت کی میں کرے سر بھائی اس گلو خیال رکھیں توکل اسی نہ رکھیں جویں صحابہ توکل رکھا جان گئی تتاں بھی توکل اسی نال پوتر زباؤں دے رہ گئے توکل اسی نال پوتر کوہی دے رہ گئے توکل اسی نال ماں مری دے رہ گئے توکل اسی نال پریشانیاں بھی آئیں توکل اسی نال روندے بھی رہ گئے توکل اسی نال خوشی بھی رہ گئے توکل اسی نال ہستے بھی رہ گئے توکل اسی دے نال جتھے جتھے جنگلات بھی رہ گئے توکل اسی دے نال ایمان قبول کرے جا دوجے نمبر دے ہوتے توکل اللہ دے ہوتے رکھے جا ایو جیاں دے ہوتے شیطان دے غلبے نہیں ہو سکتے تے شیطان دے غلبے انہاں دے ہوتے ہوگل جنہاں دے اندر وہ شرک کھڑا ہوئے جنہاں دے اندر محمد پاک دی نافرمانی رکھی کھڑی ہوئے جنہاں دے اندر قرآن دے خلاف نظریہ کھڑا ہوئے قرآن دے خلاف گاند بھرا کھڑا ہوئے قرآن دی دشمنی بھری کھڑی ہوئے محمد دے سنت دی دشمنی بھری کھڑی ہوئے صحابہ دے اندر بغض کھڑا ہوئے صحابہ نال حسد کھڑا ہوئے صحابہ نال کینہ کھڑا ہوئے صحابہ نال گلی گلوچ کرے نال دل پر کھڑا ہوئے پیا اتر شیطان دے اثر ہوندے راندین پائے تیرا بندہ شیطان کو دوست بناوے چھا اللہ رب العزت حکم آ جاوے نماز قائم کر یا دے اجاتا جوان ہے بڑھڑے ہو سودا پہ پڑھ دے رہے ویسو اجاتا سا جوان ہے بڑھڑے ہو سودے وقت نماز قائم کرے سو جدا ایو جیاں جگہ ونجن اتر شیطان دا اثر ہوں شیطان دا اثر کیتے ہوندے شرک والیاں جگہ تے شیطان دا اثر ہوندے اس گالو کئی مومن شکایت کریں دے لا ستک بادشاہ مومن ہے پائے لیکن وقت بھی شیطان ساڑیاں بچیاں دے ہوتے غلبہ ہوئے ٹھیک ہے بند کرنی تو بند کر نہ کر کھولے کو ساتھ چھکر لگی گل سمجھ آ گئی ہے اس گالو یاد رکھا ہے کوئی نہ کوئی ایمان اچ کمی ضرور اپنے ایمان تو دھیان رکھے ایمان مضبوط بناوے شیطان کدی بھی اندوتے خلبہ پر
कोलू तो चुंझी मरे दा रह जासी पर कोलू तो खिसक दा रहे वैसी पर कोलू तो इशारे करे दा रह जासी लेकिन शैतान गलबा मुवाए दे उते नहीं कर सकदा जिथे मोहम्मद रसूलुल्लाह दी इज्जत मसला आ जावे बेशक सारी दुनिया को छोड़ना पवे तो छोड़ देवे सारे लोगों को मुंह मरोड़ना पवे तो मरोड़ देवे बेगाना को भी छोड़ना पवे सजना को भी छोड़ना पवे छोड़ देवे लेकिन मोहम्मद पाक दे एक वाल दी भी तौहीन बर्दाश्त ना पिया करे या वजह साहबा इकराम रिजवानुल्लाह अलैहि मजमाइन जिथे देवन ते आ गए त जान दे भी सौदे ला लेने लेकिन ईमान दे सौदे नहीं ने लाए इस गल्लू फरमाया मेरा पैगंबर मैं शाबाश देंदा रह गया मैं के शाबाश शाबाश ओ शाबाश शाबाश अबू बकर शाबाश उमर शाबाश उस्मान शाबाश अली शाबाश अनस जितने भी साहबा रिजवानुल्लाह अलैहि मजमाइन सारियां को मैं शाबाश देंदा रह गया इस गल्लू अल्लाह अच्छा दुनिया दे लिहाज नाल दा के होंदे इनाम मिलदे लोग पहले नंबर ते आवे तो उस्ताद भी फखर करे दे होने वालिदैन भी फखर करे दे होने अल्लाह साहबा दा जड़ा इम्तिहान होगी अव्वल नंबर कौन है फरमाया सिद्दीक अबू बकर आया उमर आया शहदा तीजे नंबर दे उते सालिहीन नंबर में ला छोड़े तो पहला नंबर अबू बकर राव से इस गलो खिलाफत जो पहला नंबर अबू बकर है दूसरा नंबर उमर दा उसी खिलाफत जो दूसरा नंबर उमर दा है तीसरा नंबर उस्मान दा है खिलाफत जो उस्मान दी चौथा नंबर हजरत अली दा है रिजवानुल्लाह अलैहि मजमाइन मैं हर एक मर्तबे देना रह गया खबरदार खबरदार लोगों इस गलो अगर वेखना होने तो सा ईमान लगो वेखना होए शाबाश लगो वेखना होए भाग जाओ मैं तो कुछ सा ए लोग इन जिना को मैं आके उलाइका अलैहिम सलवातुम मिर रब्बिहिम रहमा ए तल्ले जख्म दे रहे ना को मैं आके रमता सारियां मेरियां तारे होते बरकता सारियां मेरियां तारे होते शाशा मेरियां सारियां तोड़े होते ए मैं करे डर रह गया ते वत मैं के उलाइका हुमुल मुहतदून उलाइका हुमुर राशिदून उलाइका हुमुल मुफलिहून ए मुफलिहून अल्लाह कब भी मेरे मोहम्मद साहबा वास्ते राशिदून अल्लाह कब भी मेरे मोहम्मद साहबा वास्ते मुहतदून अल्लाह कब भी मेरे मोहम्मद साहबा वास्ते इस गलो कामयाब जमात वेखड़ी होले ए मेरे मोहम्मद पाक दीन जमात इस गलो अल्लाह दे रसूल फरमाया लोगो खबरदार इजो जे लोग भी असल जेरे मेरे साहबा को बुरा भला दे पायो सर लेकिन मैं तो मना कर देंदा पिया इयो जियां दे जनाजे भी ना पढ़ाए जेरे साहबा को बुरा भले आवेल इयो जिया नाल हाथ भी ना पहलवाए जेरे साहबा को बुरा भले आवेल इयो जिया नाल रिश्ते भी ना पहलाए इयो जिया नाल सगता भी ना पहलवाए इयो जिया नाल दुश्मन भी ना पहलवाए इस गलो जिवे साहबा दे दुश्मन नाल जायज रही इवे खुदा दे दुश्मन मुशरिकां नाल भी रिश्ते जायज रही ये शिरक चा करे ना रिश्ता करना जायज है ना गिरना जायज है ना देवना जायज है इवे जेरा जना शिरक ला मर जावे ना दुआ मंगनी उदे वास्ते जायज है भाई ना उदे वास्ते कोई चीज देवना जायज है भाई इस गल को ख्याल रखाओ दुनिया वाले खुदा दे दुश्मन को दुश्मन समझाए रसूल दे दुश्मन को दुश्मन समझाए सहाबा दे दुश्मन को दुश्मन समझे बजाए सब जितने भी बनी इसराइल तबाह ते बर्बाद होए मुल्ला ते पीर उन्हां दी बर्बादी दा सबब ही हुआ पिया जे गलत काम करे दे होंदे हैं रियाया को मना भी करे दे होंदे हैं लेकिन रियाया रुकदी कोई नहीं होंदी बस हट के मौलवी ते पीर भी उहे करन लग वेंदे रहंदे हैं इस गलो साहबा नाल मोहब्बत ही है मेरा पैगंबर दा फरमाया ला ततरुदिल लजीना यदून रब्बहुम बिल गदात
الغداۃ والعشی اوے میرا پیغمبر انہاں کو خیال رکھے آدھے کھڑے ابو جہل ہونے ایک 5 منٹ واسطے صحابہ کو سائڈ تے جگار اسا سرداراں دی گل سن گے ہو سکدا ہے اسا ایمان کھیلنا ہو ورنہ انہاں صحابہ تے نہ دے وچ اسا پاونا برداشت نہیں کر سکدے میں منع پیا کرے دا بلا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی انہاں کو 1-2 منٹ واسطے بھی اکھی تو جلنا پیا کرے میرا سونا 1 منٹ واسطے بھی نہ پیا تھاویں ابو جہل گل سنے تے بھاویں نہ سنے پوجدا پووے تے بھاویں نہ پووے آ کے صحابہ دے پاوے تے بھاویں نہ پاوے میں منع پیا کرے نا صحابی کو 1 منٹ واسطے بھی نظر ہٹاون دی گنجائش کوئی نہیں اگر تے انہاں کو 5 منٹ واسطے ہٹایا 5 سیکنڈ واسطے سائڈ تے چلایا صحابہ کو تو میں ایسا میرا محمد پہلی زیادتی کرن والا بھی تو اے پیا استاد بھی تو تے زیادتی کرن والا بھی تو اے ٹھک دی کوئی نہیں جنہ تیری گل من کے پیو کو بھی چھوڑا ہے ماما کو بھی چھوڑا ہے بھراما کو بھی چھوڑا ہے مامیاں کو بھی چھوڑا ہے ملویرہ کو بھی چھوڑا ہے سب کے دین بھی چھوڑا ہے مذہب بھی چھوڑا ہے بچھوڑے پیدا کر کے آ گئے تے آج کوئی اٹھی کے تے کچھ آکھے تو 5 منٹ واسطے محفل جو ہٹا چھوڑ نہیں میرا پیغمبر 5 منٹ واسطے محفل جو ہٹا من دی ضرورت کوئی نہیں محمد رسول اللہ جڑا تشریف کھینا میں نا 4 پئی دے تے صحابہ بیٹھے ہوئے نا اٹھی کھڑے نا صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین کیونکہ محمد رسول اللہ آگے اللہ دے رسول فرمائے نہیں میں آما بھی صحیح تک کھڑے ہو کے استقبال کرن دی گنجائش کوئی 24 گھنٹے تو میں تواڈے چرانا اٹھن دی اجازت اس گالو میں بھی آویں تو ساتھی اٹھی کڑو استقبال کرو میں اپنے ساتھی کو منع کرے سکے کام نہیں کر رہا یہ کام نہیں کرنا اس گالو خیال رکھڑے تے جیرے قرآن دی محفل لگی پئی ہوئے کوئی وڈے چو وڈا بھی آ وجے تو خبردار اتھے چون چرا کرن دی لوڑ ہی نہیں چپ کر کے پیچھے پائے تھی اللہ دا قرآن سنے کیوں وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ امام احمد رحمہ اللہ تے اجماع کریں دے دو اے جماعت دے بارے آیا تا یہ ویسے مطلق بھی رکھا جاوے تا قرآن پڑھیندہ پی ہوئے تا سننا ضروری ہوگا اس گالو خیال رکھا صحابہ میرے میں جدا جاواں اٹھنا نہیں تھئی بیٹھے رہے کرو تھئی کیا کرو اللہ دے رسول جدا کہ جنازے کو دیکھے نا تا کھڑے ہوئے دیونیاں پہلے آپ پتہ لگے اللہ دے رسول کو کہ یہودی بھی میں کریں دیون یہودی بھی جنازہ دیکھیں تا کھڑے ہوئے دیں اللہ دے رسول فرمائے آج تو بعد میں کھڑا نہ ہو ساں یہودیاں دی مخالفت کرے ساں یہودیاں دی کیا کرے ساں مخالفت کرے ساں اللہ دے رسول ڈاوی دا روزہ رکھ دے ہوندے آئیں پتہ لگا دو یہودی بھی ڈاوی دا روزہ رکھ دے فرمایا میں آئندہ سال زندہ ہویا تا ناوی دا بھی نار رکھ ساں آئندہ سال لیکن آئندہ سال جو نہیں آیا سال تا آیا ہے زندگی والی گل دنیا والی جو نہیں رہی دیکھو کیوں میں نامی دا نہ رکھ ساں تاکہ یہودیاں دی مشابہت تو میں بچنا ہے مخالفت کرے ساں میں کیا کرے ساں مخالفت کرے ساں اس گالو اسد تو سکے دے ساڑی تا نیت دو صاف ہوئی ہے ساڑی کیا ہوئی ساڑی تا نیت جو صاف ہوئی بادشاہ تیری نبی پاک تو نیت زیادی صاف اس گالو مسلمان روزہ رکھے تناوی تے ڈاوی دا رکھے ایویں مسلمان بھی یہودیاں دی مشابہت تو بچ جاوے بچ ونجے جویں شبے والی چیز تو بچنا ضروری شبے والی چیز تو جتھے شبہ آ جاوے بچ جاوے اتھے ایمان بھی سلامت راسس ایمان مضبوط محفوظ راسس دین بھی سلامت راس اج تو اساں ویدے ہیں شرک کرن لا مار جاوے اساں دے بابا اسد چپ کر کے کھڑے رہ گئے اساں تے کیتے چپ کر کے کھڑے رہ گئے اساں تے پڑھی کاشے نہیں او ایک گل یاد رکھ
اللہ دے رسول بھیجے ونجو فلاں وستی نال جہاد کرنا ہے پی جرے جہاد کر کے ہٹن ایک بکریاں دا چراوا کھڑا صحابے کو دے کے آدھے لا الہ الا اللہ محمد رسول اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ کڈیے تلوار صحابی تے گردنوں دی اڑا چھوڑے اس پئی آکھا لگے اللہ دے رسول کو آ کے رسائے نے یا رسول اللہ میں میوادہ کھڑا لا الہ الا اللہ تے میں ان دی گردنوں اڑا دیتی اللہ دے رسول فرمایا حال شکاگت آن قلبی اے دے ساتھ دل پھاڑ کے ڈٹھائی تائیں دو باقی اتو آدھا کھڑائی اندروں نہیں پیا آدھا کیا مطلب تے کیوں کو قتل کیتا ہے پیا جدہ ہوئی آدھا دو کھڑائی دو لا الہ الا اللہ یا رسول اللہ اتو اپنی جان بچا مر دی خاطر لا الہ الا پڑھدا تاکہ جان بچ جاوے اللہ دے رسول فرمائے کوئی نہ کیا تے اندہ دل پھاڑ کے ڈٹھا پیا کہ واقعی اتو پڑھدا ٹھٹوں کے نہیں پڑھدا اس گلو اسلام ظاہر تے حکم لے داؤں اسلام کس تے حکم لیندہ ہے ظاہر تے حکم لیندہ ہے تعالی رب العزت سورت توبہ دے اندر بھی آکے میرا محمد رسول اللہ انہا مشرکہ کو آگ توبہ چا کریں تا جہاد دا بس چا کرائے تو سا ہون لڑنا کوئی نہیں لیکن سکڑی توبہ نہ کریں دے رائے جاویں آخر ساڑی توبہ لا الہ الا لا الہ الا نا توبہ بھی کریں تے بات نماز پڑھیں مسلمان علیہ شعر بھی ادا کریں تا پتہ لگ سی تو باقی مسلمان معلوم ہویا مسلمان پچھنی دا بھی نماز تو اے پیا جیرا مسلمان ہوئے تے نماز نہ پڑھے ہو مسلمان کی آئے پیا جیر اس گلوں توبہ بھی کریں تے نال نماز بھی پڑھے توبہ بھی کریں تے نال زکاة بھی دے توبہ بھی کریں تے نال حجوں بھی کریں دے رہے جامعہ نگر صاحب استعداد ہوئے کیونکہ مسلمان عمال نال زہر ہوندہ ہے پیا اسلام مسلمان اپنے کردار تے افعال نال زہر ہوندی مسلمان کی ہوندی ہے بھئی اس گلوں خیال رکھیں شبیہ یا چیزاں تو بھی بچدا رہ جاویں اس گلوں میرا پیغمبر صحابہ کو ایک منٹ واسطے بھی دور کرن دی اجازت کوئی نہیں کہ وہ دو خسکے ہوئے تاں بھی میں کو صدا مرین بکھے ہوئے تاں بھی میں کو صدا مرین روندے ہوئے تاں بھی صدا میں کو مرین پوتر زخمی کرا تاں بھی میں کو صدا مرین پیوہاں کو لو تھپا مروامن تاں بھی میں کو صدا مرین پیو انہ دے مر جاویں تاں بھی میں کو صدا مرین ماما انہ دیا روندیا رہ جاویں پیچھو گھر نہ چو دھد گیر چھوڑیں تاں بھی میں کو صدا مرین بکھے ہوئے تاں بھی صدا میں کو مرین یہ 24 گھنٹے رب لئی رکھ دیر پر یہ میں معصوم بچہ بابا کرے درالے اللہ فرمانے و بندیا تو بھی ربا کی رکھیا کر یہ میں پیو کو نئے بھلندہ یہ میں واد چڑھ کے میں کو ربا دھریا کر باقی رستے میں آسان کر چھوڑے سو باقی تیرے کمان دے اندر میں صلاحیت دے حفاظت دے محفوظ تے سدھے رستے دے میں آپ تے کو چار چھوڑے سا بھی اس گلو خیال رکھے ہو مسلمانہ دو کام ضرور کر مصیبت آ جاویں پریشانیاں آ جاویں غم آ جاویں تکلیف آ جاویں ایک صبر دا دامن قطع نہیں چھوڑنا صبر دے ہوتے ڈٹا رہ جاویں موت ہر کہتے آمنی کلو منا لئی آفار ویبقا وجو رب کا ذل جلال والے کرام ہر بندے فناو وجنا مر وجنا آج یا کال وجنا پرسو وجنا یا صاحب جے پتہ نہیں لگدا یار کوئی پتہ کوئی نہیں دو کتے موت لکھیا پیا مرنا تا ضرور ہے پیا لیکن مرو بھی صحیح تا مسلمان ہو کے مرو تاکہ دی قیامت جدا سا کھڑے ہو کے ونجو سر خرو چہرے نا چمک دے چہرے ودے ہوئل نورانیت یا لٹا وجہ نکل دیا ہوئل اللہ رب العزت ساریہ دے سامنے کھڑا کر کے آگے شاباش شاباش غریبا شاباش غریبا شاباش غریبا اوہ ملائکہ ویکھو تا صحیح تو صدا دیا وے قتل تے خون وہاں دے رہے وے سر اے میرا مجاہد ہوا ودے یہ تے توحید مکا گئی مقام اتے توحید کو تجید اندر آئے گئے میں آدھا رہ گیا خبردار ماں پیو کو فوینا کے خبردار ماں پیو کو دکھوئی نہ دے خبردار ماں پیو کو ہوں بھی نہ کرے خبردار ماں پیو نہ لڑے نہ پیا خبردار ماں پیو دا دل دکھا نہ پیا کرے خبردار ماں پیو بڑھڑا ہو جاوی کندہ تے چاہ کے بھی انہاں کو بات نمڑا پوی تا لائے جاوے جھلنا چ بلہامنا پوی تا بتا لے خبردار ماں پیو نال اچھا نہ پیا بولے خبردار ماں پیو دے دل کو دکھاوے نہ پیا ساریاں گلہ میں وسیعتہ کرے دا رہ گیا لیکن ایک وسیعت میں ہو روئی کی دی بھئی ٹھیک ہے ماں دا ادب کرے پیو دا ادب کرے ماں دا فرما بردار راوے پیو دا فرما بردار راوے ساری دنیا کو چھوڑ دے لیکن ماں تے پیو کو نہ
پہ چھوڑے لیکن ایک گل یاد رکھے جتا توحید دا معاملہ آ جاوی میری عزت دا معاملہ آ جاوی تے ماں پیو تیرا دوجے مقام دے کھڑا ہوئے وہ پیو تے کو آکھے پوترا تو میری اولاد ہے پیا تے چل میرے نال اجے سبیلا تقسیم جکر اجے کھجورا غیر دے نا دیا جکا اجے بکرے چھترے فلاں دربار تے دے چا آ پوترا لے جا میں کو گڈی دے اوتے لے جا لیکن میں تے کو مننا پیا کرے دا پیو ماں دی اے گل نہ پیا مننے بے شک بد دعاواں دے دے رہ جاویں بے شک گلاں کرے دے رہ جاویں ماما پیٹ پیٹ کے آتی رہ جاوے تو میں دودھ دیاں دھاراں تے کو بخشنیا کوئی نہیں میں تیرا گھر اجاڑ چھوڑنا ہے میں تیری بیوی بھجا چھوڑنی ہے اسا تے کو گھر کوئی نہیں بنانے والا اسا تے کو زہرا دے چھوڑ لے بے شک ہر چیز بتا چکر ہے لیکن جتھا میری توحید دا معاملہ آ جاوے اتھے پیو کو بھی چھوڑ دے ماما کو بھی چھوڑ دے مامیاں کو بھی چھوڑ دے ساریاں کو بھی چھوڑے پیدا چکرے پیا اس گالو سجتے کام کرے زیادہ مصیبتاں ود دیاں سر جی پدی پریشانیاں ود دیاں سر دکھ ود دیا سر غم ود دیا سر ایو جائی لوگ بھی تیرے دشمن بن جا سر جدہ تیرے سوچ بھی جی کوئی نہیں ہونا اللہ دے رسول محمد رسول اللہ فرمایا ہے ایو جی ہم وقت بھی آسی لوگاں دے یہ منہ تے مل سر ودے خوش ہو کے مل سر ودے ہنس کے مل سر ودی عزت اکرام نال مل سر لیکن ٹھڈو ایک بائے دے دشمن ہو سر ایک بائے کو دشمن سمجھے دے ودے ہو سر آجو ایو وقت آ گئے آخر کیا وجہ ہو سی اس گالو خوشی کو مل سن تو کوئی تمہ ہو سرے کوئی لالچ ہو سرے کوئی ڈر ہو سرے اس گالو خیال رکھایا مسلمانوں مصیبت آ جاویں پوتر تیرا مر جاوے گھر نہ اجڑے دنیا پٹ دی رہ جاوے کہ چل یار چل امام بری دے نا دا نظر آنا چلے چل یار بابے حسین دے نا دا دودھ جا بڑا تے مجھ ٹھیک ہو جاسی بے شک منجی سارے مر جاؤنی گھر اجڑ جاؤنی دے میں تھا اسے دے نا تے دیندہ رہ جاویں ونڈا میں تھا اسے دے نا تے ونڈیندہ رہ جاویں باقی صبر دا گھوٹ بھریندہ میں دکھاں دے وچ صبر دا گھوٹ بھریندہ میں پریشان نہ تھی میں جی میں 23 سال تک ایوب پیغمبر گھوٹ بھری رہ گئے 23 سال تو بعد اسکے کیتا ہی جنہوں کو دکھ دیتے آسے جانے چوئی دکھ دیتا آسے مال بھی ختم کیتا آسے پتر بھی مار چھوڑے آسے غلام بھی ختم کر چھوڑے آسے گھر بھی ٹھوا چھوڑے آسے سکڑا نیلے اسمان دے تلے ایک کل کی لا کے بیٹھا رہے میں داؤندا تے میں اللہ کو یاد کرے دا رہندا آدھا ویدہ تھانے مرے داؤندا دیکھو جرا اللہ کو مننا لاوے ایمیں اجڑ داؤندے ایمیں ویران ہوندہ رہندے لیکن وقت بھی صبر دا گھوٹ بھرے دا رہ گئے وقت بھی آدھے اللہ میں کو پتے تو دکھ دے بڑا لوی تو ہے سکھ دے بڑا لوی تو ہے تو اگر آج سکھ نہ دے میں تے دشمانی میں ہس دے رہے میں سر یہ ایسا سکھ دے مارتے آئے 23 سال تو بعد ایسا چشمے جاری کرا کے پلا کے اندر دیا بیماریاں میں دور چکی دے باہر دیا بیماریاں میں دور چکی دے جتنے پوتر مار گئے وہ بھی واپس چلیتے سے ربل ہور پوتر بھی دیتے سے مال ہور بھی نہ لیتے سے دنیا لگو مسئلہ سمجھا دیتے سے جتنے بھی دکھا جاویں صبر دا گھوٹو بھرے داوے امیدہ ساڑے نہ لے داوے ساکو اگر ہوئے موئے بھی زندے کر کے دیمنے پوین تتاوی اسا دے چھوڑے دوڑے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ آئے ایماندار ہو صبر تے نماز دے ذریعے امداد طلب کر دے رہا ہے اے دو کام تو سن کریں دے ہوئے تے میں اللہ رب ان اللہ مع الصابرین بے شک میں توڑے نالو سا تے جن دے نال میں ہوا جی میں ابراہیم دا وال دنگا دی بھی ہوان دیتا ایویں توڑا وال بھی دنگا نہ ہوان دیس انشاءاللہ زندگی رہی دبات کے لئے میں ساؤں حضرات چند ایران ضرور سن گئے